جاندا ای اے، کوئی گل نئیں۔ پولیس کول داء بڑے بڑے نیں نا جی۔ ایہہ ویکھو، بس بس، او بزرگاں نوں اینا نئیں رولی دا، چھڈ توں۔ ہاں جی، کوئی گل نئیں، بندے پھڑے وی تے جاندے نیں، ایڈا کیہڑا رولا، ہمت بڑی کیتی اے۔ پنجابی شوق چینل تے ایس ویلے لائیو چل رہیا اے اور اوہناں دے نال نال ساڈے سٹی 41 جی۔ لؤ جی، شان علی، لاہور دے نال تعلق اے نوجوان دا، بہت ہی خوبصورت ٹچ اور تیز رفتاری دے نال منڈا اک نمبر دا کر چکیا وادھا۔ چل بئی سوہنیا، پا کبڈی۔ ہاں جی، لؤ جی، زندہ باد۔ ایہہ بڑی اچھی گل اے۔ ایہہ ایدھر دیکھنا بئی سامنے۔ اوہ کوشش تے بڑی کیتی اے، پر سوہنیا منڈے نکل ای جاندے نیں۔ لؤ جی، عطاء اللہ، اگلی کبڈی پائے گا نوجوان عطاء اللہ۔ دھوڑ سمیں دی گندا کر گئی نترے ہوئے پانیاں نوں، گھن دے وانگر گھیو کھا گیا چاٹی وچ مدھانیاں نوں۔ ربا تیرے حکماں اگے جاہ نئیں میری بولن دی، وس چلے تے اکھیوں اوہلے کراں نہ دھیاں رانیاں نوں، وس چلے تے اکھیوں اوہلے کراں نہ دھیاں رانیاں نوں۔ اک واری پتراں واسطے وی تاڑی تے دھیاں واسطے وی تاڑی ہونی چاہیدی اے۔ بھرپور کلیپنگ جی۔ شکریہ بھائی۔ لؤ ایدھرلے پاسے کہندے عامر جٹ لگ گیا، عامر وحید۔ ہاں بھائی جٹا، اوئے ہوئے، اوہنے ڈکیا اے لیکن اوہ جھمرے ٹر گیا۔ بہت اچھے جی۔ لؤ اگلی کبڈی مانی سندھو، پنڈ دھاروال، ڈسٹرکٹ گجرات، پنجاب پولیس دا بہت ہی خوبصورت ریڈر۔ اگلے وارے تے۔ ہاں جی، لؤ جی گھمن صاحب، دیکھنا پینا اے سامنے مانی سندھو۔ ہاں بھائی سندھو، رب سلامت رکھے سندھو، چانن ساڈے پنڈ دا۔ آہ سندھو نکل گیا، آہ سندھو نکل، او میں صدقے، کہندے نیں پولیس جدوں نسنا چاہے نس وی جاندی اے۔ نئیں نئیں، اونج اوہ پلیئر نسیا اے۔ بہت اچھے بھائی، خوشیاں منا رہے آں جناب۔ اج کمشنر فیصل آباد 41ویں نیشنل کبڈی چیمپئن شپ، اقبال سٹیڈیم فیصل آباد، 3 جنوری، اج پہلا دن چلدا ہویا مقابلہ۔ ایدھر دے، او کھلو جاؤ، کھلو جاؤ۔ ریفری نے دسیا کہ پوائنٹ کیہدا جی؟ جاپھی دا۔ جاپھی the point اے۔ پہلوں کسے نے ٹچ کیتا اے، مگر کوئی چڑھیا اے، سمجھ نئیں لگ رہی۔ اگلی کبڈی فیر بھائی سندھ دی ٹیم دے ولوں۔ ساڈے جنے وی لوک اس کبڈی دے میچ نوں ویکھن واسطے آئے نیں، سب ویراں نوں خوش آمدید، جی آیاں نوں۔ ارباب نصیر خان جی بڑی دور کھڑے نیں۔ لؤ کبڈی توں پورا محظوظ ہو رہے نیں۔ لؤ جی، گھمن صاحب دا اشارہ کہ پوائنٹ کبڈر دے حصے۔ سندھ اور پنجاب پولیس دیاں ٹیماں دے وچکار ہون والا کبڈی دا مقابلہ۔ فیصل گجر، ضیاء رانجھا، شان علی۔ لؤ جی، سامنے عامر وحید جٹ۔ ہاں بھائی جٹا، کوشش کرے گا لیکن میاں عمر جی کبڈی دے وارے تے۔ لؤ جی، ہن اوہناں کہیا، پولیس نے کہیا، اورے ہر واری سانوں ای پوائنٹ ملنا نئیں، کدی کدی اودھر وی جانا چاہیدا اے۔ اگلی کبڈی پنجاب پولیس دی ٹیم دا کھڈاری۔ چل بئی سوہنیا۔ لنگھدے اج نوں کل بنانا چاہنا واں، جگ توں وکھری گل بنانا چاہنا واں۔ جتھے ماریاں کہی متھے ول آؤندی اے، اوئے اس بنجر وچ ہل چلانا چاہنا واں، اس بنجر وچ ہل چلانا چاہنا واں۔ دیکھ رہے آں نوجوان دی کبڈی۔ اج دا ایہہ ہون والا بہت ہی وڈا مقابلہ۔ پاکستان دے نامور کھڈاری وی ایتھے ہی جلوہ افروز ہون گے۔ ہاں بھئی ڈک پتر، کوشش کر رہیا ڈکن دی، لیکن منڈا کہندا میرے سنگ ہوندے میں تینوں ٹکراں مار مار کے ڈھڈ سجا دینا سی۔ ایہہ چل باہرو باہر۔ دیکھنا پینا جی، پوائنٹ جاپھی دا جی۔ شان علی، لے وی جیہڑا بندہ علی نال پیار کردا نا، علی ناں نال بندہ تاڑی مارے، جیہڑے بندے نوں علی ناں نال پیار اے۔ بہت اچھے جی، اسلم لوہار صاحب، کیا بات اے، اج بڑی اچھی پرفارم کیتی اے۔ آؤ لے گیا پوائنٹ جی۔ ایدھرلے پاسے بہت ہی خوبصورتی دے نال شان علی اک نمبر دا کیتا وادھا۔ پہلا ہاف چل رہیا اے۔ اچھا جی، ایہہ میرے لاگے جناب عبدالوحید جٹ اگلی گل کرن گے جی۔ جی، بہت ہی ڈاہڈا مقابلہ ایس ویلے میدان دے وچ چلدا ہویا۔ نوجوان عامر وحید نے لت پھڑ کے جپھا پایا ہویا میدان دے وچ۔ بہت ہی ٹیکنیک والا جپھا، نوجوان نے سٹاپ کیتا ہویا ریڈر نوں اور پوائنٹ the اشارہ پنجاب پولیس دے کھاتے جڑدا ہویا۔ اگلی کبڈی پاؤن دے واسطے نوجوان پٹاں اتے ماردا ہویا پولی جیہی تھاپی، ہلکا جیہا جھکیا ہویا، موہرے چار جاپھی ایس ویلے اور کنی توں نوجوان ایس ویلے میرے ویرو مقابلہ کرن واسطے نکلیا ہویا، پر ہندے پار کردا ہویا نوجوان گبھرو۔ چل وی ببر شیرا پا سوہنیا کبڈی۔ ریس چنگی نئیں پترا نشے دے عادیاں دی، کر سنبھال خوراکاں کھادیاں دی۔ مار ڈنڈ بیٹھکاں کڈھ خوب پسینے، کانواں دے نال کدے نئیں اڈدے کبوتر چینے۔ ہاں جی، ساڈے ریفری صاحبان اشارہ کردے ہوئے کہ پوائنٹ سٹاپ لین دے کھاتے جڑیا۔ اگلی کبڈی نوجوان پولے پولے پب دھردا ہویا دھرتی ماں دے اتے، نوجوان مانی سندھو دے ناں توں جانیا جاندا ریڈر، باہواں نوں کھلاریا، ہک تانی ہوئی، موہرے چار جاپھیاں دے وچوں 2 نمبر توں نوجوان نکل کے لگا ہویا۔ ویکھدے آں رانواں ڈکدا کہ نہیں، لیکن پہلے گل کرنی قبل از وقت ہے۔ پوائنٹ ریڈر دے کھاتے جڑدا ہویا۔ چل وی سوہنیا پا کبڈی۔ کہندے فیصل آباد نوں کھیڈاں دا مکا کہندے، ہوئے ماہاوری تکڑے بھلوان لوکو۔ اول درجے دی زمین ایتھے سونا اگدی، محنتی پورے نیں جٹ کسان لوکو۔ فیصل آباد ملاں جیہا کپڑا نہ ہور کدھرے، فخر کردا ہے اس تے پاکستان لوکو۔ گھنٹہ گھر نوں اٹھ بازار جڑدے، دوروں دسدا اے ملک دی شان لوکو۔ سوہنے محبوب ورگا اے نقش و نگار اس دا، راجا کھیلا کردا اس شہر نوں سلام لوکو۔ لؤ جی، کبڈی دے اتے نوجوان ہلکے وزن دا گبھرو پوائنٹ the وادھا کردا ہویا۔ چل وی سوہنیا پا کبڈی۔ نذیر ایس ویلے دھاوا بولدا ہویا میرے ویریو کھیڈ میدان دے وچ۔ نذیر نے ایس ویلے کبڈی پائی ہوئی آ اور نوجوان عامر موہرے ہویا۔ ویکھو، دھون تے شتیری ورگی بانہہ رکھی ہوئی، لیکن پوائنٹ نذیر دی ہک دے اتے جڑیا۔ چل وی ببر شیرا پا کبڈی۔ اچا لما قد کاٹھ اور سوہنا نوجوان نے سریر چنڈیا ہویا۔ ویکھدے آں، ہلکا جیہا ٹچ دے نال ایہہ پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑدا ہویا۔ کہ مت ماری گئی اساں پنجابیاں دی، ماں بولی نوں اسیں بھلاؤن لگ پئے۔ وارث شاہ دی ہیر نہیں یاد سانوں، گیت یورپی ملکاں دے گاؤن لگ پئے۔ وارث شاہ دی ہیر نہیں یاد سانوں، گیت یورپی ملکاں دے گاؤن لگ پئے۔ لنگی راچے دا سانوں رواج بھلیا، پینڈو منڈے وی پینٹاں پاؤن لگ پئے۔ چٹی پگ نوں بابیاں لاہ سٹیا، ہتھیں کالسا سراں نوں لاؤن لگ پئے۔ اگلی کبڈی نوجوان ایس ویلے کھیڈ میدان دے وچ پنجاب پولیس دا ببر شیر دھاوی دھاوا بولدا ہویا۔ موہرے چار وڈ کھانے جاپھی نیں۔ نوجوان کنی توں مگر بھجدا ہویا، پر پوائنٹ ایہہ ریڈر دے قدم چمدا ہویا۔ اگلی کبڈی پاؤن دے واسطے، ہاں جی، ساڈے ایس ویلے آفیشل اور اپنے سٹاپ لائن نوں پوزیشن دے اتے لے کے آؤندے ہوئے اور نوجوان ویکھدے آں کھیڈ میدان دے وچ صفدر، نوجوان دا سوہنا سریر اور بھرماں جسم بنایا ہویا۔ کھیڈ میدان دے وچ صفدر دی کبڈی پئی آ میرے ویریو۔ لس لس کردا سریر اور ہسدا مکھڑا نوجوان دا۔ موہرے ٹکر ہو گئی نوجوان عامر دے نال۔ ویکھدے آں گتھم گتھی ہوئے پئے نیں ایس ویلے میدان دے وچ۔ گتھم گتھی ہو گئے تے وج گیا للکارا۔ ہن تے پوائنٹ اوہنوں ملو جیہڑا ہوؤ تجربے وچ بھارا۔ لؤ جی، کبڈی پئی ہوئی آ میدان دے وچ۔ سانولے جیہے رنگ دا گبھرو ایس ویلے میرے ویریو، ویکھدے آں کیہدے نال مقابلہ کردا۔ کہندے چوہاں جانیاں نوں کھڑ کے چین بناؤنی پیندی آ، کدی پھڑ گٹ مترا قینچی لاؤنی پیندی آ، کدی مار کے پٹھی ول 55 پاؤنا پیندا اے۔ کوڈی کھیڈ نہیں کوئی منتر، زور لگاؤنا پیندا اے، زور لگاؤنا پیندا اے۔ اگلی گل ساڈے ساتھی کمنٹیٹر ملک صفدر شاہ جی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی، یفقہوا قولی۔ اور تیری اوٹ پناہ خدایا، ہور نہیں کجھ وی سجھدا۔ جس دیوے نوں توں آپے بالیں، کدوں کسے توں بجھدا۔ جس دیوے نوں توں آپے بالیں، کدوں کسے توں بجھدا۔ اتے گونگیاں وانگر تھوتھیاں گلاں کوئی سمجھ نہ پاوے۔ گرہ زبان دی کھول دے ربا، گل سمجھ آؤنی آوے۔ گرہ زبان دی کھول دے ربا، گل سمجھ آؤنی آوے۔ 41ویں قومی کبڈی چیمپیئن شپ 2019، کمشنر فیصل آباد 41ویں قومی کبڈی چیمپیئن شپ دا پھبیا ہویا میلہ۔ اور فیصل آباد نوں جیویں اگے گل کردے پئے ساں کہ کبڈی دا مرکز، کبڈی دا گھر گنیا جاندا، پر کہندے نا کہ میرا فخر تے ناز کمال کوڈی، میرے دیس دا حسن جمال کوڈی، تے کوڈی شیر جواناں دا شوق سوہنا، شاہ زوری دی اچی مثال کوڈی۔ ایہہ عروج اقبال دلاوراں دا، چوراں اچکیاں دا ہے زوال کوڈی۔ ایہدے نال محبتاں پنگیاں نیں، ساڈے واسطے مال منال کوڈی۔ اور میرے معززین، سٹیج دی رونق نیں آپاں پنجابی، پنجاب دے رہن والے، ساڈی وسوں پنجابی، ساڈیاں کھیڈاں پنجابی، ساڈی بولی پنجابی، ساڈا کلچر پنجابی۔ منڈا پنجاب پولیس ولوں کبڈی، کبڈی، کبڈی کردا ہویا اس ٹائم چاہوں دے اپر بولیا ہویا حملہ کہ کھیڈدا کبڈی نالے کوڈی کوڈی بولدا، آؤندا اے پئی اکھیاں چ ساریاں نوں تولدا۔ منڈے نے گٹ پھڑن والی گل کیتی اے، پر کہندا تیرے ہتھ وچ بانہہ کیویں دیواں، پئی لج مارے ماپیاں دی۔ زندہ باد جی۔ چل پئی سوہنیا پا کبڈی۔ سٹیج دے اپر تشریف فرما نیں وزیر اعلیٰ پنجاب دے معاون خصوصی، ممبر صوبائی اسمبلی حلقہ PP 106 ڈجکوٹ، ملک عمر فاروق صاحب۔ جناب دیاں محبتاں دا بہت شکریہ کہ سول لیول تے وی کھیڈاں the promotion واسطے حلقے دے وچ وی بھرپور کم کردے پئے نیں۔ جناب دیاں محبتاں نوں سلام پیش کردے آں۔ ایدھر ماریا منڈے نے ٹچ اور اک نمبر دا کر کے ہٹیا پچھاں وادھا پنجاب پولیس واسطے۔ کبڈی پائے گا رانا عمران، صوبہ سندھ دے نال واسطہ منڈے دا۔ بھاری بھرکم جیہا جثہ، کبڈی، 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 کبڈی بولدا ہویا۔ اے صدقے جاواں، زندہ باد۔ اور اک واری فیر کمشنر فیصل آباد محمد آصف اقبال چوہدری صاحب دیاں محبتاں نوں سلام پیش کردے آں۔ ڈویژنل کبڈی ایسوسی ایشن، ایہدے اک اک رکن نوں سلام پیش کردے آں۔ ڈویژنل سپورٹس کمیٹی نوں سلام پیش کردے آں۔ ڈسٹرکٹ سپورٹس کمیٹی دے اک اک رکن نوں سلام پیش کردے آں۔ اور پاکستان کبڈی فیڈریشن محمد سرور رانا صاحب دے پیار نوں سلام پیش کردے آں۔ پنجاب کبڈی ایسوسی ایشن محترم طاہر وحید جٹ صاحب دیاں محنتاں نوں سلام پیش کردے آں۔ ڈویژنل کبڈی ایسوسی ایشن پیر طیب شاہ گیلانی صاحب دے پیار نوں شکریہ ادا کردے آں کہ کھیڈ the promotion واسطے کم کیتا ہے۔ زندہ باد جی۔ اس توں بعد اگلا میچ، بہت تگڑا میچ۔ پاکستان ایئر فورس اور KPK دیاں ٹیماں اگلے میچ واسطے ریڈی رہن جی۔ واپڈا اور پنجاب ایس گراؤنڈ چ اگلے میچ واسطے۔ شفیق چشتی، لگے گا پتہ، فیر پٹاکے پین گے اگلے میچ دے وچ جی۔ چل پئی سوہنیا پا کبڈی۔ آپاں پنجاب، ٹیماں دا ریڈی کرو جی۔ ٹیماں دا ریڈی ہو جی اگلے میچ واسطے۔ اور محترم میرے معززین تشریف فرما نیں سٹیج دے اپر۔ آپاں پنجابی، پنجاب دے رہن والے، ساڈی بولی پنجابی، ساڈیاں کھیڈاں پنجابی، پر کہندے آ نا کہ ککر، ٹاہلی، بیری، نماں، پپل، توت تے بوہڑ نہ بھلے، وٹاں، بنے، نہر دا کنڈھا، اج تک پنڈ دے موڑ نہ بھلے، جموں تے امرود نہ بھلے، نہ ای امب لسوڑے بھلے، نہ بلد پنجیری بھلی، نہ پنیاں نہ پوڑے بھلے۔ بلد پنجابی ہل نہیں بھلی، واہنا وانگی گڈ نہیں بھلی، گادھی ٹنڈ نثار نہیں بھلے، کھوہ کھاڈا تے اڈ نہیں بھلی، اکھلی تے نہیں موہلی بھلی، چھکو چھابی چھج نہیں بھلے، تے جھانجھر والے پیر نہیں بھلے، نتھلی والے نک نہیں بھلے، روں توں کولی بانہہ نہیں بھلی، گندل ورگے لک نہیں بھلے، تے اک گنیاں دی رو نہیں بھلی، لسیاں دے اوہ کول نہیں بھلے، سنگھنے ددھ دی کھیر نہیں بھلی، گڑ دے مٹھے چول نہیں بھلے، تے سانجھ مروت پیار نہیں بھلے، ورھیوں سک ویراگ نہیں بھلے، تے رجکا موٹھ جوار نہیں بھلی، سرھوں کنک کپاہ نہیں بھلی، تے گھگی لالی سیڑھ نہیں بھلی، شکرے لگڑ تے باج نہیں بھلے، تاڑی تے نہیں ہاکر بھلی، ریکلیاں دی واج نہیں بھلے، ککر ٹاہلی بیری نماں، پپل توت تے بوہڑ نہیں بھلے، وٹاں بنے نہر دا کنڈھا، اج تک پنڈ دے موڑ نہیں بھلے۔ چل وی سوہنیا پا ہاں کبڈی۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا بالکل تیار بر تیار۔ پاکستان واپڈا اور پنجاب دیاں ٹیماں ذرا گراؤنڈے پہنچ جان جی۔ پاکستان واپڈا اور پنجاب دیاں ٹیماں گراؤنڈ دے کول آ جان، ریڈی ہو کے ذرا جی۔ 1 نمبر گراؤنڈ واسطے پاکستان واپڈا چوہدری محمد حسین گجر صاحب، بھائی شہباز علی بندیشہ صاحب، کوچ پاکستان واپڈا، ٹیم نوں ریڈی کر دیو ذرا جی، بڑی مہربانی جی۔ بھائی اسلم لونگ صاحب، ٹیم کوچ پنجاب، ٹیم نوں ذرا ریڈی کر دیو جی۔ مقابلہ بہت دلچسپ ہوئے گا۔ اس توں اگلا مقابلہ اسیں امید کردے ہاں کہ دلچسپ۔ فضل حق گجر ذرا کہ ادھر کمنٹری باکس دے وچ آ کے ذرا، پھر طیب شاہ صاحب بلا رہے نیں۔ فضل حق گجر، انٹرنیشنل میچ ریفری۔ ادھر کی ہو گیا جی؟ منڈے نے گٹ پھڑیا ہویا۔ ہائے، لگے گا پتہ۔ کہندا لجپال پریت نوں توڑدے نہیں، جیہدی بانہہ پھڑ لین اوہنوں چھوڑدے نہیں۔ تاڑیاں مارو اس جاپھی دیاں اک واری۔ بلے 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 بلے۔ شائقین، انشاءاللہ جیویں جیویں میچ اگانہہ ودھدے رہن گے، کل پرسوں فیر انج ہی میچاں دے وچ دلکشی آؤندی رہے گی، میچاں دے وچ کریز ودھدا رہے گا، مزہ ودھدا رہے گا، دلچسپی ودھدی رہے گی۔ کبڈی اگوں پاکستان ایئر فورس، پاکستان واپڈا، پاکستان آرمی، HEC، سوئی گیس، پولیس دیاں ٹیماں جدوں مد مقابل آؤن گیاں، فیر لگے گا پتہ۔ میں پولیس دی گل کرن ڈیا۔ جدوں میں بھائی کہن ڈیا، پنجاب تے واپڈا تیار ہو جاؤ جی۔ پنجاب اور واپڈا، پنجابیو ریڈی کر لو ذرا۔ پنجاب، صوبہ پنجاب بمقابلہ پاکستان واپڈا۔ ٹکر بہت تگڑی، پڑ پین لگا سانھاں دا اتے کوڈی دے میدان اندر پتہ لگنا ہے جاناں دا۔ آؤ جی، پاکستان واپڈا اور پنجاب دی ٹیم ذرا گراؤنڈے آ جائے جی۔ پاکستان واپڈا اور پنجاب دی ٹیم گراؤنڈے پہنچ جائے۔ سٹیج دے اپر تشریف فرما چوہدری آصف اقبال صاحب، کمشنر فیصل آباد، ملک عمر فاروق صاحب، ممبر صوبائی اسمبلی، معاون خاص وزیر اعلیٰ پنجاب، جناب دے پیار دا بہت شکریہ کہ نوجواناں نوں ہلا شیری دین واسطے، اس کھیڈ دے ودھا واسطے گبھرواں نال پیار کیتا۔ نالے کہندے نا کہ جنہاں علاقیاں دے وچ، جنہاں ملکاں دے وچ کھیڈاں دے گراؤنڈ آباد ہوندے نیں، اوتھے ہسپتال تے جیلاں ویران ہو جاندیاں۔ اوہ ویکھو جی کی ہون ڈیا۔ ہائے، کہندا جت کے ہی جانا، میں جانا نہیں او ہار کے، جانا نہیں او ہار کے۔ اور جنے وی کبڈی دے پروموٹر پیج نیں، کبڈی شان پنجابیاں دی، پنجابی شوق، کبڈی دا عشق، اور جنے وی متر کبڈی دی پروموشن واسطے سوشل میڈیا تے لگے ہوئے نیں، سب نوں سلام پیش کردے آں۔ زندہ باد جی۔ اور پنجابی لہر یوٹیوب دے اپر لائیو ٹیلی کاسٹ کردے پئے نیں سٹی 41، ایہناں دے پیار دا بہت شکریہ۔ اور میں اپنے ڈی جے نوں وی سلام پیش کردا کہ انتہائی خوبصورت ساؤنڈ سسٹم، ملنگی پروڈکشنز، ویل ڈن، زندہ باد جی۔ ادھر ویکھو اک واری کی بن گیا۔ اوہ ویکھو بھیڑ پیا ہویا، پٹاکے پیندے پئے سندھ تے پولیس، پولیس تے سندھ، پولیس دے دھکے ویکھنو۔ ہائے، کہندا جیہڑا ہتھے چڑھ گیا یاراں دے، پنجاب پولیس سرکاراں دے۔ نمبر جاپھی دا، نمبر جاپھی دا۔ کبڈی پاؤن واسطے سندھ نوجوان اس ٹائم پنجاب پولیس دی کردا پیا نمائندگی۔ ماری پٹاں تے تھاپی، ٹر پیا رب سچے نوں کر کے یاد۔ کبڈی کبڈی کردا ہویا، نال نال ماسٹر عجب گل صاحب میچ ریفری، ادھر جاوید بھٹہ صاحب آف شرقپور شریف، خالد گھمن صاحب آف لاہور، میرے میچ نوں کردے پئے نیں ریف۔ زندہ باد جی۔ صدقے نوجواناں۔ ایہہ ایتھے آؤ مارے، کہندا پچھے ہٹو، don't touch me, میرے بالکل قریب نہ آؤ۔ نمبر کبڈر دا۔ اور محترم رشید ساجد گل صاحب، پاکستان امن کمیٹی دے نال جڑیا ہویا بڑا خوبصورت نام، میرے سٹیج دی رونق، جناب دے پیار دا بہت شکریہ۔ چل پئی سوہنیا پا کبڈی۔ ادھر ویکھو منڈے دی کبڈی، عقل نال پائی ہوئی کبڈی، وجیا ہویا پریس، نمبر پنجاب پولیس دا۔ اختر پپو دیاں محنتاں نظر آ رہیاں پنجاب پولیس دے اپر۔ زندہ باد۔ چل پئی سوہنیا، اگلی کبڈی پاؤن واسطے منڈا بالکل تیار بر تیار، چوہاں دے اپر اٹیک کرن واسطے بانہاں کھلاریاں، گٹ پھڑن والے منڈے نے کیتی گل، کہندا تیرے ہتھ وچ بانہہ کیویں دیواں، پئی لج مارے ماپیاں دی، تیرے ہتھ وچ بانہہ کیویں دیواں، پئی لج مارے ماپیاں دی، لج مارے ماپیاں دی۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر تیار بر تیار۔ میں تہاڈا ویر صفدر محمود شاد، انٹرنیشنل کبڈی کمنٹیٹر، ریڈیو دھمال FM 94 فیصل آباد۔ ادھر پئی ہوئی ٹکر ہے، پر کٹ وجیا ہویا، نمبر کبڈر دا۔ پنجاب اور پاکستان واپڈا دیاں ٹیماں، چوہدری محمد حسین گجر صاحب، چوہدری شہباز علی بندیشہ صاحب، ٹیماں نوں ریڈی کر کے گراؤنڈ دے اندر لیاؤ۔ ٹیم پنجاب دی، محمد اسلم لونگ صاحب، کوچ پنجاب، بہت مہربانی۔ اک آخری کال ہے، ٹیم نوں ریڈی کر کے لے کے آؤ ادھر۔ ٹیم لیاؤ جی، ٹائم ہو گیا بالکل، اس توں مگر ٹائم بہت تھوڑا، بڑی مہربانی۔ چل پئی سوہنیا، اگلی کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر۔ صدقے جاواں نوجواناں، تینوں رب دیاں رکھاں کہ اج وی اک اک چھل چنہاں دی دسدی پئی اے گل چنہاں دی، تے میرا نام مہیوال جے ہوندا، لاہ دیندا میں کھل چنہاں دی۔ پر نمبر کبڈر دا، نمبر کبڈر دا۔ کبڈی پاؤن واسطے حافظ توجہ۔ حافظ امجد۔ زندہ باد۔ چل پئی سوہنیا پا کبڈی۔ حافظ امجد جی، آپو اپنا پکھ نہیں چھڈنا، میں صفراں توں لکھ نہیں چھڈنا، تے میں چنگیاڑیوں بھانبڑ بنیا، برفاں کول میں ککھ نہیں چھڈنا۔ تے آ جا رل کے ہجر ہنڈائیے، رہ کے وکھو وکھ نہیں چھڈنا۔ میں اتھرو واں کتھے ٹر جاں، مینوں تیری اکھ نہیں چھڈنا۔ میں چنگیاڑیوں بھانبڑ بنیا، میں برفاں کول میں ککھ نہیں چھڈنا۔ لے وی ہیریا، آ جا۔ زندہ باد جی۔ ہیلو، ہیلو جی، بہت شکریہ ملک صفدر صاحب۔ اج دا بہت خوبصورت میچ تہاڈیاں اکھاں دے سامنے، پاکستان پنجاب پولیس بمقابلہ سندھ۔ جیے سندھ جیے، اجرک ٹوپی وارا جیے، مٹھڑی بولی گونجے نعرہ نعرہ۔ اگلی کبڈی پاکستان پنجاب پولیس دی ٹیم ولوں اور جاپھی وی بڑا تگڑا اے۔ بارش، تیز ہوا تے بدل، سب دی اپنی تھاں ہوندی اے۔ دھپ وی بھاویں چنگی لگے، چھاں تے آخر چھاں ہوندی اے۔ بھین، بھرا، ابا یا پتر، سارے ای رشتے ودھیا نیں۔ ساری دنیا گھم کے ڈٹھی، ماں تے آخر ماں ہوندی اے۔ جی، ماں تے آخر ماں نہ ہوندی اے۔ عرفان میو جاپھی دا ناں ہے، نوجوان محمد عرفان میو کسے ٹائم وی میچ دا پاسا پلٹ سکدا ہے نوجوان۔ اسے طرح پوائنٹ اپنی اس ٹیم دے واسطے جوڑیا ہے۔ لاسٹ کبڈی جی، ضیاء رانجھا۔ لو جی، اگلی کبڈی واپڈا اور پنجاب۔ جی، اگلیاں ٹیماں اگے درخواست ہے کہ جلدی گراؤنڈ دے وچ تشریف لے آؤ۔ پاکستان واپڈا، چوہدری محمد حسین صاحب، شہباز صاحب، میری کال، مہربانی کر کے ٹیماں جلدی گراؤنڈ چ تشریف لے آؤ۔ کمشنر فیصل آباد، 41ویں نیشنل کبڈی چیمپئن شپ، اقبال سٹیڈیم تہاڈیاں اکھاں دے سامنے۔ اج دا ایہہ میلہ، اج دا ایہہ پنڈال سجیا ہویا، ہزاروں سال نرگس اپنی بے نوری پہ روتی رہی، بڑی مشکل سے ہوتا ہے چمن میں دیداور پیدا۔ میرے سٹیج دے اوپر جتنے وی مہمان گرامی اور افسر بالا تشریف فرما نیں، تمام مہماناں نوں اک واری فیر پنڈال آن توں شائقین کبڈی دی طرفوں خوش آمدید، ویلکم، بڑی مہربانی، شکریہ۔ اگلیاں ٹیماں یار آ جاؤ جلدی، اگلیاں ٹیماں چھیتی میدان چوں تشریف لے آؤ کہ وڈے ناں کر کے بندے مر جاندے نیں۔ دستور اے خاص تقدیر دا اے، اکو ذات اے مالک خالق دی، جو چاہوے پیا لکیردا اے۔ جنہوں لوکی تربت آکھدے نیں، ہووے بخت تے نقش لکیر دا اے۔ کیویں موت توں پھیریے اکھ ساقی، شرف بڑا ای کفن دی لیر دا اے، شرف بڑا ای کفن دی لیر دا اے۔ پنجابی شوق اور کبڈی شان پنجابیاں دے، ساڈا اج دا میچ لائیو۔ جی اگلیاں ٹیماں، پاکستان واپڈا، مہربانی سر، ٹیم لے کے آؤ جلدی گراؤنڈ دے اندر۔ اور پنجاب دی ٹیم، اسلم صاحب، ٹیم کوچ، اگر میری آواز سن رہے نیں سر جی، ٹیم لے آؤ جلدی میدان دے وچ۔ جلدی فی الفور دوویں ٹیماں گراؤنڈ چوں تشریف لے کے آؤ۔ اور پاکستان پنجاب پولیس دا جنا وی عملہ آیا ہے، میچ جتن تے مبارکباد۔ پاکستان پنجاب پولیس زندہ باد، پائندہ باد، جیو ہزاروں سال، may Allah Almighty live long, keep smiling like as flower forever. اگلیاں ٹیماں آ جاؤ یار، اگلیاں ٹیماں جلدی۔ 41ویں نیشنل کبڈی چیمپئن شپ دا سجیا ہویا اج دا ایہہ میلہ، تگڑا پروگرام کہ سوہنے پاکستان توں صدقے جاواں، رنگلے پنجاب دی کی صفت سناواں، جتھے رب ورگیاں ماواں۔ ایہہ دھرتی پنج دریا دی رانی، جیہدا شربت ورگا پانی، لگدے میلے وچ نیں کھاڑے، چردیاں مجھیاں چنگدے بیلے۔ جی، کل نوں جیہڑے میچ ہونے نیں، شائقین کبڈی دسدا جاواں، کل نوں پاکستان نہیں بلکہ پورا ورلڈ اکٹھا ہو رہیا گراؤنڈ دے اندر۔ انڈیا، ایران، پاکستان دے نہیں بلکہ پورے ورلڈ دے نامور کبڈی پلیئر انہاں گراؤنڈاں دی زینت بنن گے۔ تہاڈیاں اکھاں دے سامنے کل نوں آل ورلڈ میچ ہونے نیں انشاءاللہ۔ ایہہ شکریہ ادا کراں گے فیصل آباد دی سرزمین دے اتے ایڈا سوہنا 41ویں نیشنل کبڈی چیمپئن شپ دا بندوبست کیتا اور آئے ہوئے تمام پنجابیاں نوں اک واری فیر خوش آمدید، بڑی مہربانی۔ جی پاکستان واپڈا، چوہدری محمد حسین گجر صاحب، مہربانی، ٹیم لے کے آؤ جی جلدی۔ چوہدری محمد حسین، پاکستان واپڈا، لسٹ لے آؤ پلیئراں دی، لسٹ لے آؤ، لسٹ جلدی۔ پلیئراں the list لے آؤ یار چھیتی گراؤنڈ دے اندر۔ اور پنجاب دی ٹیم اگے میری درخواست کہ جلدی ٹیم آوے گراؤنڈ دے اندر۔ پھل بھاویں زمانے تے ہین لکھاں، پھلاں وچوں پھل گلاب وکھرا، جیہدے جثے چ تھے دی لپ ہووے، اوہدا کھال چ دسے شباب وکھرا۔ با ادب ہی پان مراد کامل، بے ادب دا ہوندا حساب وکھرا۔ جدوں ہوئی دیساں دی ونڈ تاں ویکھ لویں، تینوں دسے گا دیس پنجاب وکھرا، تینوں دسے گا دیس پنجاب وکھرا۔ جیہنوں اپنے پنجاب دے نال، اپنے اس پاکستان دے نال اور اپنے پتراں دے نال پیار اے، اک واری تاڑی مارو ہاں ذرا زوردار۔ ویل ڈن، بہت مہربانی، شکریہ چوہدری نوید ساجد صاحب اور جناب گل بادشاہ صاحب، جناب آفیشل انچارج۔ ٹیماں جلدی آؤ یار گراؤنڈ دے اندر، ٹیماں آ جاؤ۔ بہت مہربانی جناب بھائی راشد صاحب، بہت شکریہ جناب دی محبتاں دا، thank you. ٹیماں اپڑو چھیتی، اج دا تگڑا ٹاکرا۔ اور کل نوں ایران دی ٹیم، انڈیا، ہرجیت سنگھ جیہڑا کپتان اے انڈیا ٹیم دا، کل نوں انشاءاللہ ورلڈ دے میچ ہونے نیں، تگڑے مقابلے اس گراؤنڈ دے وچ۔ چوہدری شہباز صاحب، لسٹ پہنچا دیو ادھر میز دے اوپر، ادھر لسٹ لے آؤ۔ فیڈریشن میڈیا ایڈوائزر امجد خان صاحب اور پوری ٹیم دا تمام شکریہ۔ اور جتنے وی دوست آئے نیں اس میچ نوں لائیو کرن واسطے، پنجابی شوق والے خاص طور تے، ایہناں دی بڑی مہربانی، ہر میچ نوں لائیو ٹیلی کاسٹ کردے نیں۔ جناب دی محبت دا بہت شکریہ۔ اچھا رزلٹ، اچھا میچ، بہترین آواز، پنجابی شوق، جہاں کوئی نہ ہو وہاں ہوتا ہے پنجابی شوق۔ جناب کا بہت شکریہ بٹ صاحب، thank you, medal of thanks. لو جی، پنجاب دی ٹیم گراؤنڈ دے وچ، ماواں دے ولی پتر، سب توں اگے محمد بلال گل کہ پتر میں جٹ دا، دھمال پاواں نچدا، بہہ جا بلو چھال مار کے، ٹانگا چلیا ای سیر کران۔ لو جی، اسلم صاحب دی سرپرستی دے وچ ٹیم پنجاب دی گراؤنڈ دے وچ۔ اک واری تاڑی مارو یار، ٹیم دے نال ہی زوردار تاڑیاں۔ Well done. اور پاکستان واپڈا دی ٹیم اگے درخواست کہ آ جاؤ۔ ہیلو، پاکستان واپڈا زندہ باد۔ محمد اظہر، یاسین، بہت خوبصورت ٹیم، اور محمد عدنان، پنجاب دی اچھی ٹیم اس گراؤنڈ دے وچ موجود۔ اج دا تگڑا مقابلہ۔ ددھ گھیو تے بدام سردائی والے، نہ شوق تے نہ جوان رہ گئے۔ سی این جی جٹاں نے پمپ لا لئے، نوٹ گنن دے ول دھیان رہ گئے۔ کنج جانگیاں کھاڑے بھلا چھڈے، پڑ کھاڑے تے میدان سنسان رہ گئے۔ بھلی قوم پنجاب دے ورثے نوں، ساقی وچ تاریخ بے نشان رہ گئے، وچ تاریخ بے نشان رہ گئے۔ پاکستان واپڈا، چوہدری محمد حسین گجر صاحب آف دنیا پور، کبڈی کوچ۔ سر جی، ٹیم لے کے آؤ جلدی۔ استاد ارشد صاحب آف چیراں والی۔ اج دا بڑا ہی خوبصورت اور تگڑا مقابلہ۔ ٹینشن نہیں لینی، ٹینشن نہیں لینی۔ جی، ٹیم آ جائے، میں پھر کال کر رہا ہوں۔ پاکستان واپڈا فیلڈ 4 ٹیم گراؤنڈ میں تشریف لے آئیں۔ بہت مہربانی، شکریہ۔ Hello, hello. جی، واپڈا دی ٹیم آؤ جی، آ جاؤ جی، واپڈا دی ٹیم آ جاؤ جلدی، مہربانی کر کے واپڈا دی ٹیم آؤ جی۔ Hello, hello. جی، جی۔ جی، آؤ جی، براہ کرم، واپڈا دی ٹیم آ گئی جی۔ اچھا جی، ٹھیک۔ کھوہ دے پانی تے پپلاں دی اس چھاں نوں بھل نہیں سکیا۔ ہالے وی میں پنڈ دی اک اک تھاں نوں بھل نہیں سکیا۔ یاد نیں اج وی مینوں ساوے بلد تے نکری گھوڑی، اج وی بوری مجھ تے گوری گاں نوں بھل نہیں سکیا۔ فصلاں اگن ویلے جو اساں تاڑی مار اڈاندے، سیہڑ، کبوتر، لالی، گھگی، کاں نوں بھل نہیں سکیا۔ جتھوں جا کے کونج جہیاں مٹیاراں پانی بھرنے، کھوہی، پونی، بوکے تے میں لاں نوں بھل نہیں سکیا۔ کی ہویا جے کنے ای ناں بھل گئے وارو واری، فیر وی اوہناں ناواں چوں اک ناں نوں بھل نہیں سکیا۔ کی دساں کوہ قاف تے قسمِ پیرس دے وچ رہ کے، بابل ورگے دیس تے دھرتی ماں نوں بھل نہیں سکیا۔ پنڈوں آون لگیاں جو سی اکھاں وچوں وگیا، ساری زندگی سندھو اس چنانہہ نوں بھل نہیں سکیا۔ کھوہ دے پانی تے پپلاں دی اس چھاں نوں بھل نہیں سکیا۔ لو جی، پنجاب نال پیار کرن والے اک واری تاڑی مارو یار، اک واری تاڑی۔ جی ٹھیک اے، ٹھیک اے، پڑھ دیندے آں، کوئی رولا نہیں۔ میرے نا اوہ جیہڑی آواز اے اوہ سر چ پین ڈئی اے اودھروں۔ ٹھیک اے، ٹھیک اے، جڑے رہنے آں۔ عبدالوحید جٹ صاحب، میں انشاءاللہ پڑھنا جی، پڑھ دینا۔ مسجد وانگوں دل جنہاں دے، ہتھ دعاواں ورگے، پنڈ دے لوک تے یار شنیہہ سن ٹھنڈیاں چھاواں ورگے۔ کتھے نیں اج، ہوندے سن جو گڑ تے کھنڈ توں مٹھے، دل دے جانی، ہان دے ہانی، بیلی باہواں ورگے۔ اوہ ہیراں دے جھنڈ سی جیہڑے خبرے کتھے لک گئے، سفنا ہو گئے منظر سارے رانجھن راہواں ورگے۔ ککر، ٹاہلی، بیری، نماں، پپل، توت تے بوہڑاں، کتھے گئے اوہ رکھ پرانے سکیاں ماواں ورگے۔ چنگے سن اوہ لوک جنہاں دے من وچ رب سی وسدا، بھولے بھالے کملے رملے مجھاں گاواں ورگے۔ اک واری فیر آ کوئی سندھو انج دی جھوک وسائیے، جتھے ہوون آپس دے وچ پیار بھراواں ورگے، جتھے ہوون آپس دے وچ پیار بھراواں ورگے۔ ہاں جی، زندہ باد جی۔ اور پنڈ دی رہتل دی گل بات ہون ڈئی سی، آپاں پنجابی آں، اک واری تے تاڑیاں مارو پنجاب دیاں، زندہ باد جی۔ ہاں جی، اور کہندے اجے وی پنڈ دی یاد آوے تے اکھاں اگے آ جاندے نیں بھنگڑے پاؤندے یار، کھوہ توں پانی لے کے آؤندی وکھری جیہی مٹیار۔ تے کتھے نیں اوہ بیری دے رکھ جس دی ٹھنڈی چھاواں ہیٹھاں بھل جاندے ساں ماں، شاماں تیکر لیندے نہیں ساں گھر جاون دا ناں۔ تے کتھے نیں اوہ مٹھڑے کھوہ تے جوتے لگی جوڑی، کتھے نیں اوہ اچے شملے کھوہ تے بجھی گھوڑی، کتھے نیں اوہ سجن بیلی اتے مٹیاراں سئیاں، ہنے ہنے سن گیٹے چھڈے، ہنے اوہ کتھے گئیاں۔ اک واری واپڈا دی ٹیم گراؤنڈے آ جائے، بڑی مہربانی جی۔ چوہدری شہباز علی بندیشہ صاحب، اگر میری آواز تہاڈے کناں تک اپڑدی پئی اے، برائے مہربانی ٹیم نوں لے کے گراؤنڈے آ جاؤ۔ پاکستان واپڈا دی ٹیم گراؤنڈے آ جائے جی۔ پاکستان واپڈا، واپڈا، واپڈا۔ آفیشل حضرات بار بار کہہ رہے نیں کہ ٹیم نوں کہو کہ جلدی گراؤنڈ چ آ جائے۔ اور میں آفیشل ٹیم دے جنے وی اراکین نیں، سب نوں سلام پیش کردا۔ محترم استاد بادشاہ گل صاحب، نوید ساجد چوہدری صاحب، محترم مبشر اقبال گرو صاحب، غلام عباس صاحب، غلام محمد گامی صاحب، خالد گھمن صاحب، محمد عباس صاحب، استاد گاما صاحب، فضل حق گجر صاحب، مسٹر عبدالحکیم صاحب اور جنے وی ویر ایہہ ساڈی ایہہ محترم جے میں ویہندا پیاں کہ میرے متر جناب چوہدری محمد جاوید بھٹہ صاحب آف شرقپور شریف، شان علی خواجہ صاحب، ایہہ موسٹ ایہہ نوجوان کم سن عمر دے وچ انٹرنیشنل لیول تے ریف کردے پئے نیں، ایہناں نوں سلام پیش کردے آں۔ ویل ڈن، زندہ باد سب آفیشلاں نوں۔ اوہ کہندے آ نا کہ کسے وی گیم دے چنگے رزلٹ لینے ہون تے چنگی آفیشلٹی توں بغیر اسیں ایہہ چنگے رزلٹ کدی وی نہیں لے سکدے کہ ریفری حضرات ایہہ کبڈی نوں، گیم نوں سمجھدے ہون تے فیر ہی اسیں اس کھیڈ دا بھرپور مزہ لے سکدے آں۔ ایہہ کھیڈ دی ریڑھ دی ہڈی ہوندے نیں ایہہ ججز صاحبان، ریفری صاحبان، ایہناں نوں سلام پیش کردے آں۔ زندہ باد جی۔ ہاں جی، لو جناب، ٹیم آئی، شہباز علی بدیشہ کوچنگ کر رہے نیں اور نال ہی شفیق چشتی، شہزاد اکمل ڈوگر۔ ایہہ کنی کو تاڑی اے یار، ایڈے وڈے نام میں لین ڈیا، تاڑی کوئی وی نہیں۔ انج تاڑی بند نہیں کرنی جنی دیر تک واپڈا دی ٹیم ہلدی جلدی رہوے۔ لو جناب، شفیق چشتی، شہزاد اکمل ڈوگر، بنیامین ملک اور عارف سیال اور پچھے میں ویکھ رہیا ثاقب بلوچ، عارف، مولوی عارف، اسرار گجر تے مشرف جنجوعہ۔ ہن تاڑی ویکھنی۔ آئے ہائے، فخرِ فیصل آباد مشرف جنجوعہ، عظیم چٹھہ، بابا وقاص چٹھہ، محسن نصیر والا، جی بھائی شہزادیا، ایلا جٹ، عتیق پاوا، اودھرلے پاسے لالا جابر کمبوہ۔ ایہہ جے جابر کمبوہ، تاڑی وے، جابر ادھر نوں دھیان کر، تاڑی، تاڑی۔ لو جناب، بالکل میچ شروع ہون لگی اے۔ زندہ باد جی۔ لو جی، میدان گیا جو پھب، محمد شفیق چشتی دیاں ہون گیاں گلاں، اکمل ڈوگر دیاں ویکھاں گے ریڈاں، مشرف جنجوعے دے ہون گے جپھ، کدی عتیق پاوا، کدی ملک بنیامین، کدی ظہور الٰہی گولڈ کپ دا سب توں بیسٹ کبڈر جابر کمبوہ آئے گا میدانے۔ ہن لگنا پتہ کہ پھب گیا کوڈی دا میدان مترو۔ ودھ ودھ گبھرو جوان مترو، مکھناں دے نال پت پالے ہوئے نیں، لاڈاں نال ماپیاں سنبھالے ہوئے نیں۔ پڑ وچ آؤن جدوں شیر گجدے، ویکھ ویکھ ویریاں دے کن وجدے۔ ایہناں نال دیس دی پچھان ہوندی اے، دنیا دے وچ اچی شان ہوندی اے، دنیا دے وچ اچی شان ہوندی اے۔ اکمل شہزاد ڈوگر اور مشرف جاوید جنجوعہ اس ٹائم میرے میدان دی بنیا۔ چشتی کتھے آ؟ ارے آ چشتی۔ چشتی، ادھر آ، چشتی گل کر۔ لو جی، شفیق چشتی، جیہنے ورلڈ کپ 2014 چ پاکستان دی کپتانی کیتی۔ اگر منڈے دیاں ریڈاں چیتے آؤندیاں تے اک واری پاکستان دیاں تاڑیاں تے مارو، محمد شفیق چشتی جی۔ لو جی، چشتی تہاڈے نال اپنے وچار سانجھے کرنے چاہندا کہ میں لسنر جیہڑے میرے شائقین، کبڈی دے پریمی نیں، تہاڈے نال کوئی گل بات کرنا چاہندا جی شفیق چشتی۔ مارو ہاں تاڑیاں، شفیق نال گل کرائیے تہاڈی۔ لو جی، شفیق چشتی صاحب، کیسا محسوس کر رہے ہو؟ نیشنل کبڈی چیمپئن شپ 2019، ایہہ 19 سال توں بعد فیصل آباد وچ ایونٹ آیا اور پاکستان واپڈا ایہہ پچھے دو دفعہ لوز کر چکی اے، ہن کے جذبات لے کے آئے ہو ایتھے؟ الحمدللہ جی، ساڈی کوشش اے کہ اسیں جت کے جاواں گے۔ تے میری سارے جنے وی ساڈے ویکھن والے عوام اے، ایہناں اگے اپیل اے کہ سارے پلیئراں واسطے دعا کرو کہ اللہ تعالیٰ ایہناں نوں جیویں خوش آئے نیں اونج ہی جان۔ زندہ باد جی، مارو چشتی دیاں تاڑیاں اک واری یار ایتھے۔ ہن تہاڈی مشرف جنجوعے نال گل کراؤندے آں، اکمل ڈوگر نال وی گل کراؤندے آں۔ زندہ باد، صدقے جی۔ لو جی، کبڈی بالکل تیار بر تیار اور میرے کول اس ٹائم موجود نیں کوچ پاکستان واپڈا، جنہاں نے ظہور الٰہی گولڈ کپ 2018 دے وچ ایہہ پاکستان واپڈا دی کوچنگ کیتی اور بہت دیر توں بعد واپڈا بہت تگڑے رزلٹ پیش کیتے۔ چوہدری شہباز علی بندیشہ صاحب، ایہہ وی تہاڈے نال اپنے وچار سانجھے کرن گے۔ شہباز علی بندیشہ صاحب، ہاں جی، شہباز بندیشہ صاحب، 41ویں قومی کبڈی چیمپئن شپ ایہہ فیصل آباد ترتیب دتی گئی 19 سال توں بعد، اور پاکستان واپڈا دو دفعہ ایہہ لوز کر چکی اے، فائنل کھیڈیا، بلکہ تن دفعہ۔ ایرکاں کی جذبات لے کے آئے ہو، کی جوش لے کے آئے ہو ٹیم دے نال جی؟ بسم اللہ الرحمن الرحیم۔ دیکھو جی، ساریاں ٹیماں نے محنت کیتی آ، عزت ذلت تے اللہ دے ہتھ وس آ، ہر بندہ چاہندا میں جتاں۔ تے میں سب توں پہلے فیصل آباد کمشنر صاحب دا شکریہ ادا کردا، جنہاں نے 18-19 سال بعد ساڈے اس فیصل آباد فیر میلے لا دتے نیں۔ تے ایداں دے کمشنر آؤندے رہن تے کبڈی پروموٹ ہوندی رہوے۔ تے میں فیر اوہناں دا شکریہ ادا کردا جی۔ زندہ باد جی۔ چاچا پاکستان وی پاکستان دا سبز ہلالی پرچم لے کے میدانے اپر آیا ہویا کہ پاکستان دے اسیں جوان سوہنے، سانوں مان نیں بڑے جوانیاں دے۔ اساں سندھی، پنجابی، بلوچ، پٹھے، اساں پت پنجاب دے پانیاں دے۔ اسیں نسل محمود جیہے غازیاں دی، ددھ پیتے نیں ماواں پٹھانیاں دے۔ تے اساں رہیے نہ رہیے جہان اتے، سونہہ علی دی پاکستان رہے گا۔ قائد اعظم دا ایہہ احسان اے، چن چن تارے دا اچا نشان رہے گا، چن تارے دا اچا نشان رہے گا۔ پاکستان واپڈا بمقابلہ صوبہ پنجاب، تگڑا مقابلہ، ہار جت جیہنوں دوے مولا، لیکن میں امید کردا کہ تسیں نظارہ کھیڈ دا پورا لوو گے، سواد پورا آوے گا کھیڈ دا۔ مقابلہ بہت دلچسپ۔ اور میں دسدا جاواں، اج پہلا دن سی، اوپننگ ڈے سی، اج تھوڑے جیہے میچ کمزور ویکھن نوں ملے نیں۔ کل انشاءاللہ ایہہ میچ ہور دلچسپ ہو جان گے۔ پرسوں فیر سیمی فائنل تے فائنل راؤنڈ چلے گا، فیر پین گے پٹاکے۔ ہندوستان دی ٹیم حصہ بنے گی میری چیمپئن شپ دا، ایران دی ٹیم پرفارم کرے گی۔ زندہ باد، زندہ باد جی۔ بھائی لطیف صاحب، بھائی نوید ساجد صاحب بڑیاں گولڈن گلاں کردے نیں کوئی جی۔ ویل ڈن، زندہ باد جی۔ لو جی، کبڈی بالکل تیار بر تیار ہو۔ اک واری فیر میں ڈویژنل کبڈی ایسوسی ایشن، ڈسٹرکٹ کبڈی ایسوسی ایشن، divisional sports committee, divisional sports committee اور پاکستان کبڈی فیڈریشن دے اک اک رکن، خصوصاً محمد سرور رانا صاحب، محمد سرور رانا صاحب سلام پیش کردے آں، طاہر وحید جٹ صاحب، طیب شاہ گیلانی صاحب، ویرے میرے رانا محمد عمران صاحب اور جنہاں ویراں نے رل مل کے، رانا حماد خان صاحب، D S O, district sports officer Tariq نذیر صاحب، سب نوں سلام پیش کردے آں کہ ایہناں نے موڈھے نال موڈھا جوڑیا تے میلہ ترتیب دتا۔ ایہناں دیاں محبتاں نوں، ایہناں دے اس پیار نوں سلام پیش کردے آں۔ ویل ڈن، زندہ باد جی۔ ڈی جے، میں ملنگی پروڈکشن کہی جان ڈیا، تسیں سپیکر بند کر دیندے او۔ زندہ باد جی۔ ایدھر میرا ویرا سجاد گجر، کبڈی دی دنیا دا تاریخی نام، میرے گراؤنڈ دی رونق ہے۔ نوجواناں دی کھیڈ ویکھن واسطے محظوظ ہور کھڑا ہے۔ رانا علی شان نظر آ رہیا اور میں پاکستان دے سٹار پلیئر اس میچ دا نظارہ کرن واسطے کھلوتے ہوئے نیں۔ ویل ڈن، زندہ باد جی۔ ہاں جی، شروع کریے جی۔ بھائی اسلم لونگ صاحب، زندہ باد۔ لو جی، پاکستان واپڈا بمقابلہ صوبہ پنجاب، بہت تگڑی ٹکر، سوہنا مقابلہ ویکھن نوں ملے گا۔ بلال اسلم گل کرے گا نمائندگی صوبہ پنجاب دی۔ محمد وسیم اکرم، تارا گجر نظر آ رہیا مینوں، نوجوان علی رضا نظر آ رہیا، ویل ڈن، زندہ باد۔ خالد بھٹہ نظر آ رہیا مینوں۔ صدقے جاواں نوجوانو، تہانوں رب دیاں رکھاں۔ صوبہ پنجاب بمقابلہ پاکستان واپڈا، مقابلہ بہت تگڑا۔ ہن ویکھو جیہنوں دوے مولا، ہن لگنا پتہ جی۔ ٹاس ون، پنجاب نے ٹاس جتی ہے تے کہندے ریڈ وی اسیں کراں گے پہلی ریڈ۔ پہلی ریڈ پنجاب دی۔ چل پئی نوجوان فیضان سینڈو۔ چل پئی فیضان سینڈو، چوہاں ویراں نوں لے کے نکلیا، نال بلال اسلم گل۔ صدقے جاواں نوجواناں، محمد وسیم اکرم، بلال اسلم گل، نوجوان سینڈو، محمد وسیم، بالکل تیار بر تیار۔ پنجاب دے چار نوجوان کہ کوڈی کھیڈن پنجاب دے جنے نکلے، جس دی دھرت تاثیراں وچ پھرتیاں نیں، ڈولے درشنی پٹ شتیر ورگے، بھریاں ہوئیاں سریراں وچ پھرتیاں نیں۔ دوجے بنے پاکستان واپڈا، ایدھر ویکھو شفیق چشتی کیہڑے چار ویر باہر کڈھدا ہے، لگے گا پتہ۔ صدقے جی۔ پاکستان واپڈا، ایدھر عتیق پاوا، ملک بنیامین، نوجوان، اللہ پاک چڑھدی کلا چ رکھے، اللہ پاک ماڑی نظر توں بچاوے، تتی ہوا توں بچاوے۔ ملک بنیامین، پنجاب پاکستان دا نویں گبھروآں دے وچوں اٹھدا ہویا نام، اللہ پاک ماڑی نظر توں بچاوے۔ محمد عارف پٹھان، اکمل شہزاد ڈوگر، ثاقب بلوچ، زندہ باد جی۔ لو جی، آؤ جی، پہلی کبڈی کون پائے گا؟ ایدھروں عتیق پاوا نکلیا نوجوان اپنی چین بناؤن واسطے۔ چار چار ویر بالکل تیار بر تیار کہ یاراں نال ہی ٹولیاں سجدیاں نیں، ٹولی ہوندی نہیں کوئی وی کلیاں دی۔ سجنا کھیڈ کبڈی ہے کم اوکھا، ایہہ کوئی کھیڈ نہیں گیند تے بلیاں دی۔ سجنا کھیڈ کبڈی ہے کم اوکھا، ایہہ کوئی کھیڈ نہیں گیند تے بلیاں دی۔ لو جی، کبڈی ہون لگی تیار، اک واری تاڑیاں مار دیو میرے کہے تے، میچ دا سواد انشاءاللہ پورا آئے گا۔ چلو جی، ایدھر اسرار گجر، محمد عمران والا، نوجوان وقاص چٹھہ، مولوی محمد عارف، چوہاں ویراں دی بن گئی چین۔ کبڈی پاؤن واسطے پہلی کبڈی دے اپر پنجابی شیر جوان کاشی وٹو۔ چل پئی محمد کاشف، پا سوہنیا کبڈی۔ پہلی کبڈی پاؤن واسطے نوجوان بالکل تیار بر تیار۔ پھندیاں دے وچ کھلو کے رب سچے نوں کیتا یاد۔ کہندا، سجنو نمبر لین میں چلیا، ڈاڈھیاں دے نال کھہن میں چلیا، رب دے اگے متھا ٹیک کے اچی تھاں تے بہن میں چلیا۔ کاشی وٹو، صوبہ پنجاب، ودھیا عارف پٹھان۔ بلے بلے بلے، ایہہ لگے گا پتہ مولوی عارف۔ ایدھر کاشی وٹو، ایدھر مولوی عارف 188 ریوے نلیاں والا۔ اوہ بغل بھری کہندا، کدھر جا رہے ہو؟ نمبر مینوں جاپدا پیا کہ گھڑی کہندی پئی اے ٹک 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 ٹک، 30 سکنٹاں دا ویلا، نمبر جاپھی دا۔ نمبر جاپھی دا، کبڈی پائے گا ملک بنیامین۔ چل پئی بنیامین سوہنیا، تینوں رب دیاں رکھاں۔ پا ببر شیرا کبڈی، تینوں رب دیاں رکھاں۔ تے شیراں جیہی چال ساڈے طریقے بول چال دے، شیراں جیہی چال اتوں طریقے بول چال دے، ساڈے وانگ جین دے تے شوق لوکی بھالدے، ساڈے وانگ جین دے۔ بلال اسلم گل، ملک بنیامین، بلال، نمبر پاکستان واپڈا، نمبر ملک بنیامین دا۔ کبڈی پائے گا علی رضا۔ چل پئی سوہنیا پا کبڈی، تینوں رب دیاں رکھاں۔ ضلع ساہیوال ہے منڈے دا، پنجاب ٹیم دی کردا پیا نمائندگی۔ سوہنی عقل دے نال پھرتیلا کبڈر، ایس ٹائم کبڈی دے اپر ہتھ ماریا اور ریفری صاحب غلام عباس صاحب دسن گے کہ نمبر کبڈر دا، نمبر کبڈر دا۔ اگلی کبڈی پاؤن واسطے جٹ پت نکلیا بالکل تیار بر تیار۔ رب سچے نوں یاد کیتا، ناں ہے منڈے دا محمد عظیم چٹھا۔ چل پئی چٹھیا پا کبڈی۔ اودھر سجاد گجر لین ڈیا نظارہ کھیڈ دا، رانا علی شان سواد لیندا پیا کھیڈ دا۔ صدقے جاواں، اوہ ویکھو کی بنیا منڈے نے بغل بھرن والی گل۔ ہائے، نمبر جاپھی دا، نمبر جاپھی دا، نمبر جاپھی دا۔ استاد غلام محمد گاما صاحب دا اشارہ کہ نمبر جاپھی دا۔ اگلی کبڈی پاؤن واسطے مینوں شک آ پہنچ گئی۔ Hello, hello, hello. Hello. شکر ہے جی، شکر ہے۔ اک واری تاڑیاں مارو ملنگی پروڈکشن دیاں وی، سپیکر چل پئے نیں جی۔ ذوالقرنین صاحب، 41 نیوز والے میرے ویر، ذوالقرنین بھائی، آپ کو بلا رہے ہیں ادھر، ہمارے جو آفیشل لوگ بیٹھے ہوئے ہیں، آپ کو ادھر بلا رہے ہیں۔ محمد عمران رانا صاحب، سیکرٹری ڈسٹرکٹ کبڈی۔ چلو جی ٹھیک ہے۔ ایدھر جی جڑیے آپاں کھیڈ دے نال۔ اک واری فیر کبڈی پاؤن واسطے نوجوان علی رضا۔ چل پئی علی رضا سوہنیا، پا ہاں کبڈی، تینوں رب دیاں رکھاں۔ ماری جدوں چھال، لا کے زور پٹاں نال، اکھ دے چمک نال کمال جیہا ہو گیا۔ ایدھر عمران والا، پاکستان واپڈا ملتان دے نال منڈے دا واسطہ، پر نمبر علی رضا دا۔ اگر میچ چنگا لگن ڈیا تے تاڑیاں مارو اک واری یار، مار دیا کرو تاڑیاں، کوئی گل نہیں۔ تاڑی وی سخی لوک ماردے نیں، کنجوساں کول تاڑی وی نہیں وجدی چودھری۔ آہ پولیس والے وچارے ماری جان تاڑیاں۔ چل پئی سوہنیا پا کبڈی، اکمل شہزاد ڈوگر۔ کوئی اڈنا سپ کہندا اے، کوئی کہندا اے فلائنگ ہارس آف پاکستان۔ کبڈی دی دنیا دا تیز رفتار کبڈر۔ منڈے نے پٹ چیریا، چکیا بھار تولیا۔ بلے بلے، وسیم اکرم لگا ہے نال، 72 گڈیاں والا ببر شیر۔ اے اوہ وجی کھچ، بلے بلے بلائے۔ کہندے مان متیے روپ گمان بھریے، انکھیلیے شہن شبیلیے نی، عاشق بھور فقیر تے ناگ کالے، باجھ منتروں مول نہ کیلیے نی، باجھ منتروں مول نہ کیلیے نی۔ سر فیاض بھائی، کیا حال چال ہے؟ بڑے چراں بعد ٹکرے جی۔ واٹس ایپ ملدے رہندے۔ زندہ باد جی۔ ایدھر کبڈی پیندی پئی کاشی وٹو دی، اک واری فیر محمد کاشف وٹو، عتیق پاوے نے ودھ کے کیتی ہے دل، مولوی محمد عارف، بانہہ پھڑی گبھرو نے، دھکے وجدے پئے نیں پر نمبر کاشی وٹو دا، نمبر کاشی وٹو دا۔ اگلی کبڈی پاؤن واسطے محمد عارف سیال۔ چل پئی سیالا پا ہاں کبڈی۔ نہ ہے دولت تے نہ ہے مال دی گل، ہر جیبھ تے عارف سیال دی گل۔ ایہدا سوہنا وجود تے دکھ سوہنی، ایہدی ہک چوڑی، ایہدی اکھ سوہنی۔ نمبر عارف سیال دا۔ کہندا، کیا کر رہے ہو بھائی؟ مجھے ٹچ نہ کرو۔ نمبر عارف سیال دا۔ کبڈی پاؤن واسطے خالد بھٹہ۔ اگلی کبڈی پاؤن واسطے، نہ بھئی نہ، نہ، نہ۔ چل پئی خالد بھٹیا پا کبڈی، تینوں رب دیاں رکھاں۔ محمد خالد بھٹہ اک واری فیر کھیڈ میدان دے وچ کبڈی کبڈی الاپدا ہویا گبھرو۔ چوہاں دے اپر حملہ، بالکل باز وانگر کھلاریاں باہاں۔ عمران والے نال ہوئی اے ٹکر، راہ ملن والے منڈے نے کیتی گل۔ دھکے وجن گے، اکو جیہیاں جوانیاں کھہندیاں پئیاں۔ ہائے، نکلنا فیر اوکھا ہو جاندا جدوں جاپھی تگڑا پے جے، پر کبڈر پورا پھرتیلا ہے۔ بالکل دھکے وجدے پئے اتے تھلے کھبے سجے۔ نمبر جاپھی دا، نمبر پاکستان واپڈا دا، نمبر جاپھی دا۔ کبڈی پائے گا محمد عظیم چٹھہ۔ چل وی چٹھیا پا ہاں کبڈی، تینوں رب دیاں رکھاں۔ نوجوان اک واری فیر بھاری بھرکم جثہ نوجوان دا، کبڈی کبڈی کردا ہویا۔ بلال اسلم گل نے دلیری کیتی ہے، ودھ کے آپے ماریا جٹ نے ٹچ جٹ دے نال۔ کہندے جیویں ہیرے نوں ہیرا ہی کٹدا اے، ایویں جٹ نوں جٹ ہی ڈکن ڈیا۔ اوہ ویکھو، نہیں، توں تے آپ ہی GDS چونک لنگھ گیا اگے۔ لو جی، گلاں وی کرے گا۔ میں تہاڈا ویر صفدر محمود شاد، انٹرنیشنل کبڈی کمنٹیٹر، ریڈیو دھمال FM 94 فیصل آباد۔ اودھر میرے متراں دیاں مہربانیاں، محبتاں دا شکریہ ادا۔ ملنگی پروڈکشن اور FM 103 والیو، تہاڈی محبت نوں وی سلام پیش کردے آں۔ ہاف ٹائم دے وچ امین نصرت صاحب پرفارم کرن گے گیت، گلاں تہاڈے نال کرن گے حافظ امجد صاحب میرے۔ جی، وقاص چٹھہ ڈک پاؤن دی پوری کوشش کر رہیا ایس ویلے، لیکن آہ دیکھ، کدی گٹ پھڑدا اے، کدی لت پھڑدا اے، پر پوائنٹ۔ ٹھیک۔ ہاں جی، لو جناب، اگلی کبڈی ثاقب بلوچ، بہت اچھے جی، وارے تے دیکھ۔ ہاں جی، انٹرنیشنل کمنٹیٹر ریسلنگ نومی ملک صاحب، ایہناں دا وی شکریہ، مہربانی۔ ثاقب بلوچ اپنا پوائنٹ کلیئر کیتا اے۔ چل بئی پنجاب دی ٹیم دا کھڈاری، کہندے طاہر گجر نوید جٹ دا بڑا پیارا تے لاڈلا شاگرد اے جی۔ چل بئی نوجوان پا کبڈی، دیکھ رہے آں سامنے مقابلہ۔ آئے ہائے ہائے، واہ باجوہ، کیا بات اے! پر گجر آہ لے جاندا پوائنٹ جی۔ بہت اچھے۔ بنیامین ملک، کہندے بڈھا چک پنڈ اے، اوہ شاہ کوٹ دے لاگے۔ اک واری مارو تاڑی بنیامین دے واسطے وی، ٹکا کے تاڑی آؤن دیو۔ بنیامین ملک اور سامنے پنجاب دی ٹیم دے کھڈاری، پر پوائنٹ، ٹیکنیکل پوائنٹ جو ہے ایس ویلے بنیامین ملک دی ہک تے جڑیا اے۔ چل وی سوہنیا، کدی ہوندے سی شوق بھلوانیاں دے، سر تے پگاں تے تلے دے کھسے ہونے، ضد لا کے ددھ تے گھیو پینا، نہ کرنی تے ماں پیو غصے ہونے۔ آئے ہائے بھئی واہ، کیا بات اے! ایہہ شہباز ایلا اے، بہت وڈے جپھے کرن دا کہندے ماسٹر اے منڈا۔ ٹیکنیکل نہیں، سٹائلش جاپھی اے۔ اک واری تاڑی مارنی پوے گی جے منڈا جپھا کلیئر کرے تے۔ ہائے ہائے لیا، ہائے ہائے لیا۔ تاڑی مارو یار، تاڑی مار دیو۔ اوہنے کہیا، قد دی نہیں گل، تیرا ٹل بڑی شے اے، مکھڑے تے سجے تیرا تل بڑی شے اے۔ لو اگلے وارے تے فیر میں ویکھ رہیا عارف سیال، 56 GD، مودا پنڈ اے، ساہیوال دے لاگے، پر کہندے امین سگلا صاحب دا بڑا پیارا تے لاڈلا شاگرد علی اکبر ٹیپو، جو پنجاب دی ٹیم دے کوچ بن کے وچ پجے نیں۔ شکریہ، مہربانی۔ اور ٹائم تے جو ایس ویلے ٹیکنیکل آفیشل نوید ساجد چوہدری صاحب۔ اودھرلے پاسے لے بئی کہندے ڈھاؤن والی گل کیتی گبھرو نے۔ ہائے ہائے ہائے، کیا بات ہے! کیہڑے کیہڑے پاسوں پھڑاں میں تینوں، توں من جا۔ اسرار گجر تے نہیں ایہہ؟ ایہہ جامت توں مینوں اسرار گجر لگ گیا۔ واہ سوہنیا، کیا بات ہے! 9097، چوہدری سلیم گجر صاحب، طرز محی الدین گجر صاحب بالکل دیکھ رہے نیں کبڈی دے ایس بے جاپھی نوں۔ بلے بلے بلے، تاڑی بھائی، تاڑی آؤن دیو۔ واہ واہ واہ، کیا بات ہے! اسرار گجر، ویل ڈن بھائی۔ اگلے وارے تے فیر نوجوان کھیڈ میدان دے وچ پجے گا عظیم چٹھہ، مٹھیاں والا پنڈ ہے ایہہ چک جھمرے دے لاگے۔ کہندے چاچو طارق بڑا کبڈی نال پیار کردے نیں اور برجاں والا میلہ وی بالکل آؤن والا ہے۔ لے بئی سوہنیا، ایدھر دیکھ، تسیں ساڈے پھڑی جو، ساڈیاں کون کھاندا او؟ لے ایدھر دیکھ، واہ جی واہ، کیا بات ہے! لو لگا جپھا، عظیم چٹھے نوں پھڑیا۔ کہندے تہاڈا شہباز ایلا جپھے کرے تاں اسیں نہیں کر سکدے۔ لو مارو تاڑی بھائی جاپھی واسطے، زندہ باد جی، بہت اچھے۔ لو اگلی گل جی، بلا۔ لو جی، زندہ باد جی، بڑا سوہنا سجیا تے پھبیا میدان، ٹھاٹھاں ماردا اکٹھ، ٹھاٹھاں ماردا سمندر، کبڈی دا قلعہ، کبڈی دا گڑھ فیصل آباد۔ فیصل آباد دے وچ سجیا تے پھبیا میدان میرے ویریو، 41ویں نیشنل چیمپئن شپ 2019۔ اج پہلا دہاڑا، پہلے دہاڑے دا چھیواں میچ، چھیواں مقابلہ۔ لو جی، اگلی کبڈی، کبڈی دے اپر پنجاب دی بڑی سوہنی ٹیم جوڑی ہے استاد اسلم صاحب نے۔ ہلکا جیہا ٹچ ماریا نوجوان تے نمبر اپنی ٹیم دے کھاتے۔ چل وی سوہنیا، اگلی کبڈی، اگلی کبڈی پان واسطے نوجوان کہ پل چھنڈ کے بجلی دے وانگ نکلیں، صدقے جاواں میں تیری رفتار اتے، جا کے جاپھیاں نوں انج توں جھپٹ ماریں، شیر جھپٹدا جویں شکار اتے، شیر جھپٹدا جویں شکار اتے۔ زندہ باد جی، نمبر کبڈر دے کھاتے جی، نمبر کبڈر دے کھاتے۔ واٹر بریک جی، واٹر بریک، واٹر بریک جی، کھیڈ میدان دے وچ آرام دے پل تے اس توں بعد فیر میچ بالکل تیار بر تیار جی۔ بڑا سوہنا سجیا تے پھبیا میدان۔ مبارکباد فیصل آباد، پورے پنجاب نوں مبارکباد کہ اج بڑا سوہنا ایہہ میدان سجیا تے فیصل آباد نوں خصوصاً کہ 19-20 سالاں بعد اج ایہہ ایونٹ اج فیر فیصل آباد دے وچ، جیہدے وچ بڑی بھج دوڑ، جناب استاد محترم پیر طیب شاہ گیلانی صاحب، کمشنر صاحب دا بڑا پیار، بڑی محبت، تے جیہدے وچ جناب سرور رانا صاحب، اس دے نال طاہر وحید جٹ صاحب، ایہناں دا بڑا پیار، بڑی محبت رہی ہے۔ لو جی، وسل وج گئی، میچ بالکل فیر تیار بر تیار جی، میچ بالکل تیار بر تیار۔ پاکستان واپڈا بمقابلہ پنجاب، تے پنجاب پولیس وی اپنی ڈیوٹی سر انجام دے رہی ہے تے پورے چس لے رہیا کھیڈ کبڈی دا۔ جنے درشک ویر کھیڈ میدان دے وچ پجے آ، آؤن والیاں ساریاں درشک ویراں نوں خوش آمدید، ویلکم، جی آیاں نوں کھڑے متھے۔ چلو جی، اگلی کبڈی فیر آرام دے پل توں بعد فیر کبڈی بالکل تیار بر تیار۔ سامنے عتیق پاوا، عارف پٹھان، عظیم چٹھہ، عمران والا۔ کیہڑا نوجوان ودھ کے ڈکن دی کوشش کردا ہے؟ بلے بلے بلے، اے بابا وقاص چٹھہ۔ ڈولے ویکھ، پنی ویکھ، ویکھ پٹ، بُلیاں تے ملیا جوانی والا سک۔ گٹ پھڑے قینچی مارے، کدی چیرے پٹ، جیہدے موہرے ہو جاندا ای، اوہنوں دیندا ڈک۔ ایہہ آ عظیم جٹ، عظیم چٹھہ، چٹھیاں دا منڈا۔ تے دووے پاسے بھائی عامر چٹھہ صاحب وی پورا نظارہ لے رہیا، پنجاب پولیس والے۔ لو جی، دووے پاسے نوجوان ملک بنیامین دی پئی کبڈی۔ ایہہ پاکستان واپڈا نال جوڑیاں ہوئیاں سنگتاں، پراں لاہ کے ماریا، کہندا، "Don't touch me, I hate you." Number, او تاڑی بندی ملک بنیامین دی کہ نہیں؟ تاڑی مار دیو یار اک واری، زندہ باد جی۔ تگڑی کبڈی، اگلی کبڈی فیر، کبڈی پان والا سامنے فیر ایلا نوجوان لگا ہے، پر نمبر کبڈر دے کھاتے ہو گیا جی، نمبر کبڈر دے کھاتے۔ چل وی عارف سیال، انٹرنیشنل کبڈی پلیئر، اج میرے ویرو نیشنل چیمپئن شپ 2019، چھیواں مقابلہ، چھیویں میچ دے وچ پاندا ہویا کبڈی۔ عارف سیال، ضلع ساہیوال، زندہ باد جی۔ سامنے ملک سینڈو، فیضان نام ہے، دیہاتی میچاں the hero منڈا، پر نمبر عارف سیال دے کھاتے ہو گیا جی، نمبر عارف سیال دے کھاتے۔ اگلی کبڈی فیر، کبڈی پان واسطے استاد اسلم دیاں محنتاں، پنجاب دی ٹیم دا نوجوان ببر شیر، سامنے اسرار گجر، اس دے نال عارف پٹھان، عتیق پاوا، عمران والا۔ کیہڑا نوجوان ودھ کے ڈکن دی کوشش کردا؟ اسرار گجر لگا ہے۔ کہندا ایویں نئیں مدانہ دی میں مٹی پیا چھاندا، جپھا لان دا وی ول بڑا جاندا۔ بلے بلے بلے، دھوڑاں تپھے ویکھ پٹاکے پیندے۔ کوڈی کھیڈ پنجابیاں دی، کوڈی کھیڈ پنجابیاں دی۔ اگلی کبڈی فیر، اگلی کبڈی پان واسطے ایہہ نوجوان چوتھے اٹیک سامنے۔ ایہہ ببر شیر بلال گل زندہ باد جی۔ ناگا پنڈ ہے اس نوجوان دا، بلال نام ہے، گلاں دا منڈا، زندہ باد جی۔ بلال گل کبڈی دے اپر۔ دوویں پاسے نوجوان نے نمبر اپنی ٹیم دے کھاتے جوڑ لیا۔ لو جی، اگلی گل بات میرا ویر کرے گا تہاڈے نال ابرار ہیرا۔ جی، کمانڈر دا نام طاہر گجر، F-16 جنگی طیارہ، تے جاپھی وی تگڑا لگا ہے، لیکن ریفری دا فیصلہ ہے کہ نمبر ریڈر دا ہے جی۔ نمبر کمانڈر۔ گدڑی دیندی اے جنم گدڑاں نوں، کر شیرنی ہی سکدی شیر پیدا۔ جیکر زمین دے وچ گل ہووے، فصل ہوندی زمین چوں فیر پیدا۔ چند چودھویں دا رات نوں دن چاڑھے، سدا سمسیا کردی نیر پیدا۔ کیتیاں محنتاں جنہاں ماپیاں نے، انہاں دے گھر ہوندے کبڈی دے دلیر پیدا، انہاں دے گھر ہوندے کبڈی دے دلیر پیدا۔ ریڈر محمد عظیم چٹھا پوائنٹ کلیئر کیتا اپنی اس ٹیم دے واسطے اور اس میچ نوں انجوائے کر رہے نیں پاکستان the hero power Gujjar, المعروف سجاد گجر اور انہاں دے نال اشفاق بھٹہ آف سیالکوٹ۔ اشفاق بھٹہ صاحب، جاپھی دا ناں جے عتیق پاوا، کسے ٹائم وی میچ دا پاسا پلٹ سکدا ہے۔ اوکے۔ جی، جی۔ وہ بلا رہے ہیں آپ کو۔ جی، عارف سیال۔ ہائے، کیا بات ہے، کیا بات ہے۔ لک دوالے باہواں، اوکھیاں ہو گئیاں راہواں۔ سپنے وچ مینوں ماہی ملیا، گل وچ پا لیاں باہاں۔ ڈردی ماری پلک نہ کھولاں، فیر کتے وچھڑ نہ جاواں۔ تاڑی مارو یار، منڈے واسطے تاڑی مارو۔ ہائے، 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 جپھا لا کے میری جوانی یاد کراتی ہو۔ جی، اگلی کبڈی واسطے ایہہ نوجوان فیر پنڈ میدان دے اندر۔ سر توں لے کے بیلیا پیراں تیکر شکار پرے شباب دے نیں، رہن مہکدے سواد وانگوں جیویں کوڈی دے پھل چناب دے نیں۔ اے انج، کوئی ہمسا ہو تو سامنے آئے، مردہ دل خاک جیا کرتے ہیں، مردہ دل خاک جیا کرتے ہیں۔ پوائنٹ جاپھی دا جی۔ اگلی کبڈی ملک بنیامین، ملک خاندان دا چشم و چراغ، ینگ سٹار کبڈی پلیئر کہ سینے ڈاہتے جنہاں دیس خاطر، انہاں بہادراں دا اچا نام کریے۔ متھے قوم دے چمکے نیں نور جیہڑے، انہاں ہیریاں دا احترام کریے۔ رخ پھیر دتے جنہاں ویلیاں دے، صفت انہاں دی صبح توں شام کریے۔ جنہاں نے دیس توں جان نثار کیتی، انہاں شیراں نوں شیخ سلام کریے، انہاں شیراں نوں شیخ سلام کریے۔ بھٹہ صاحب اپنی جوانی نوں یاد کر رہے نیں۔ اس وقت پاکستان آرمی ٹیم زندہ باد۔ اگلی کبڈی پان واسطے پنجاب دی ٹیم ولوں ودھیا ہویا گبھرو اور دوسرے بنے عارف مولوی، 2 نمبر تے اسرار گجر۔ ہائے، بابا وقاص لگا، لیکن اوہنے آکھیا نہیں سوہنیا، اج نہیں۔ چل بئی ثاقب بلوچ، لمبے وال بلوچاں دے، کر دتا ای برباد آکھے لگ کے لوکاں دے۔ کنڈا ہولی ہولی کھولی دا، جیہدے نال پیار کریے اوہنوں انج نہیں رولی دا، اوہنوں انج نہیں رولی دا۔ ہائے جوانی، کیا بات ہے، ویل ڈن۔ میں چوہدری نوید ساجد صاحب دا شکریہ ادا کراں گا، مبشر گرو صاحب، چوہدری محمد ارشد صاحب اور انہاں دے نال پاشا گل صاحب اور عجب گل صاحب اور انہاں دے نال عبدالحکیم صاحب میرے آفیشل کمیٹی دے وچ اور فضل حق گجر صاحب۔ ٹھیک ہے، ٹھیک۔ جی، اگلی کبڈی عظیم چٹھا۔ نہیں ماواں جمدیاں چٹھے وانگوں روز دیہاڑے، مار کے پت دیاں انگلاں وچ ایہہ گبھرو سجناں والے۔ فیر چیتے ورگیاں پھرتیاں تے باز جی ہے اکھ، نہیں چٹھے ورگے جمنے کجھ ساہی ہون گے لکھ۔ بلال گل ٹچ ہویا، لیکن عظیم چٹھا پوائنٹ لے گئے اپنی اس ٹیم دے واسطے۔ ایہہ یوسف نہیں سی اینا مان کیتا، جنے اج کل دے سوہنے مان کردے۔ اگے رکھ سکندری شیشیاں نوں، پہلاں اپنا آپ پسند کردے۔ 100 وار بلائیے بولدے نہیں، اپنے حسن دا کردار بلند کردے۔ تے سئیاں جا کے کہو خدا تائیں، پیداوار حسیناں دی بند کردے، پیداوار حسیناں دی بند کردے۔ جی اگلی کبڈی عارف سیال، ریڈر نوجوان عارف سیال، فیضان سینڈو، 2 نمبر دے بلال گل۔ حوصلے گرم، جذبات گرم، بلال گل، سیال تے گل۔ اج پتہ لگنا اے کنے خوراکاں کھادیاں، کنے ددھ پیتی اور کنے رات 12 وجے فیس بک چلائی اے۔ جی پوائنٹ عارف سیال۔ چل بئی اگلی کوڈی دے اتے پنجاب دی ٹیم دا فیر گبھرو بالکل تیار بر تیار۔ جی، کوئی رنگیاں تصویراں ورگے ہوندے نیں، سجن وی تاں تقدیراں ورگے ہوندے نیں۔ جیہڑے جگ تے بہتے ہاسے ونڈدے نیں، اندروں پاٹیاں لیراں ورگے ہوندے نیں، اندروں پاٹیاں لیراں ورگے ہوندے نیں۔ تگڑا جپھا لایا نوجوان نے اور پوائنٹ کلیئر کیتا اے اپنی اس ٹیم دے واسطے۔ کل نوں تگڑے میچ، ایسے ہاف دے وچ پوائنٹ 18 پوائنٹ پنجاب اور 29 پوائنٹ واپڈا، 19-20 دا فرق، 19-20 دا۔ امین لوہار صاحب، پرفارمنس شروع کرو۔ اس ہاف دے وچ پاکستان the number 1 سنگر امین لوہار اپنی آواز دے جادو جگائے گا۔ جلدی، 5 منٹ the time اے، اس توں بعد اگلا ہاف شروع۔ اشفاق صاحب، اشفاق بھٹہ صاحب، زندہ باد۔ اپنے وقت دے ہیرو، اس وقت کوچ آرمی ٹیم اشفاق بھٹہ آف نقلی تاڑی نہیں، اصلی۔ جی، دوسرا ہاف شروع ہون نوں میرے گراؤنڈ دی زینت، فخرِ پاکستان، پنجاب پولیس دا بڑا وڈا نام رانا محمد سیف صاحب آف قادر آباد والے، میری گراؤنڈ دی زینت، جناب دا بہت شکریہ، welcome آل کبڈی لور۔ لو جی، ریڈر ثاقب بلوچ آہندے نیں نوجوان نوں، ٹیم واسطے پوائنٹ لے گیا نوجوان۔ چل وی، اک کنی تے میں دیکھ رہیا عتیق پاوا، نال عمران والا، مولوی عارف تے ایلا، کسے ٹائم we جپھا کر سکدا اے ایلا۔ ایہہ لگا جے والا، لیکن امپائر نے کہیا کہ پوائنٹ کبڈر دا اے جی۔ پر رکھا لونا جو وی سردا، ویلا کدی ہدھار نہیں کردا۔ ویلے نال جے وتھاں پئیاں، فوٹو کندھی ٹنگیاں رہیاں۔ ویلا تکڑا ہر تھاں ڈٹھا، ویلے نے رگڑا ہر تھاں دتا۔ صدراں دی تقدیر ہے ویلا، راٹھاں دی جگیر اے ویلا۔ پوندا جد بھنڈری کدھرے، کردا لیرو لیر اے ویلا۔ وڈی پگ دا مان کرینا، پگاں چھڈدا چیر اے ویلا۔ ویلے دی قدر کوئی جانے، ماپے مرشد پیر ہے ویلا۔ لو جی، جاپھی والا، عمران والا، ہائے او جوانا، انج، انج، کیا بات ہے، کیا بات ہے۔ آؤٹ، پوائنٹ جاپھی دا جی۔ ایڈا کیہڑا رولا اے جی؟ اگلی کبڈی محمد عظیم چٹھا۔ چل اے جوانا پا کوڈی، عظیم چٹھا۔ ہائے او جوانا، تیڈے کہن دا جان وی حاضر اے، میں سجن غریب ضرور آں۔ اللہ پاک رکھیندا اے بھرم میڈے، اس ذات دا بہوں مشکور آں۔ تیتھوں نکل کے جھٹ وی رہ نہیں سکدا، اللہ جاندا اے بہوں مجبور آں۔ ہووی لوڑ تاں جان وی حاضر اے، بھلا میں کوئی کملیا دور آں۔ جی، اگلی کبڈی دے نوجوان فیر اس وقت گیا ہویا اے۔ ہائے ہائے، ڈبل ٹچ۔ ایویں پئے نیں جیویں ڈیوو بس نوں رکشے والے پیندے نیں۔ جی، پوائنٹ ریڈر دا جی، پوائنٹ کبڈر۔ اج دا تگڑا میچ اس دھرتی دے اوپر۔ ہیلو۔ Hello, Malangi Production, what is this? جی، کبڈی ول توجہ، اگلی گل میرے ساتھی کمپیئر وحید جٹ۔ لو جی، مقابلہ ایس ویلے مولوی عارف دے درمیان ہو رہیا، بڑا ہی ڈاہڈا جوڑ اور پوائنٹ جیہڑا دھاوی دے کھاتے جڑیا۔ چل وی جوانا پا کبڈی۔ ایس ویلے کھیڈ میدان دے وچ ہلکا جھکیا ہویا نوجوان اور میرے ویریو، ہلکے ہلکے قدماں دے نال اگے نوں ودھدا عارف سیال پوائنٹ the وادھا کر چکیا اپنی ٹیم دے کھاتے۔ چل وی ببر شیرا۔ لو جی، چٹے نشور رنگ دا مالک، گورے رنگ نے سدا نہیں او رہنا، تے بھر بھر بک ونڈ دے کھیڈ میدان وچ دھاوا بولدا منڈا۔ ایس ویلے نوجوان بہت ہی سوہنا سریر چنڈیا ہویا۔ ہاں جی، آصف چٹھا نوجوان۔ لو جی وقاص، ہاں جی، وقاص چٹھے نے گٹ پھڑن دی کوشش کیتی۔ لے او چٹھا برادران دے پتر نیں دونے ہی، لیکن پوائنٹ دھاوی دے کھاتے جڑ چکیا۔ بڑا ہی ایس ویلے دلچسپ مقابلہ۔ اگلی کبڈی پاؤن واسطے عظیم چٹھا۔ کہ ریت دے ٹبیاں تے پیندیاں نہیں او ڈنڈیاں، کاغذ دے پھلاں وچوں آؤندیاں نہیں سوگندیاں۔ وحید کہندا آ جا کھیڈ لے کبڈی، رب نے جے صحتاں تینوں چنگیاں نیں ونڈیاں، رب نے جے صحتاں تینوں چنگیاں نیں ونڈیاں۔ پوائنٹ عظیم چٹھے دے کھاتے جڑدا ہویا۔ اگلی کبڈی نوجوان کھیڈ میدان دے وچ ایس ویلے پنجاب کبڈی ٹیم دے ولوں منڈے دا بولیا ہویا دھاوا اور لتاں پھڑیاں ہوئیاں نیں۔ نوجوان گبھرو نیں ایس ویلے، گتھم گتھی ہوئے پئے اور کشمکش جاری آ۔ 30 سیکنڈ دا سماں ہتھاں دے وچوں بیت گیا اور ساڈے آفیشل صاحبان اشارہ کردے ہوئے کہ پوائنٹ جاپھی دا۔ اگلی کبڈی نوجوان ثاقب بلوچ پاکستان واپڈا دی ٹیم دے ولوں پاؤندا ہویا کھیڈ میدان دے وچ۔ موہرے چار جاپھی وڈھ کھانے، اک نئیں، دو نئیں، تن نئیں، کھڑے آں چار بھرا، جیہنوں دل کردا اوہنوں ہتھ لا۔ ایس ویلے نوجوان گبھرو نے ڈھایا ہویا ثاقب بلوچ نوں۔ اور میرے ویرو کہندے آخری پلاں وچ نہیں لگا پتا گھاٹے وادھے دا، ہندے ہو گئے دور جیویں ہووے بارڈر واہگے دا، جیویں ہووے بارڈر واہگے دا۔ ہاں جی، اگلی کبڈی پاؤن دے واسطے پنجاب کبڈی ٹیم دے ولوں اچے لمے قد کاٹھ دا مالک گبھرو۔ میرے ویرو، چار جاپھیاں وچ ٹکر ہوئی آ اسرار گجر دے نال۔ اسرار گجر ایس ویلے انج باہواں چلاؤندا جیویں مرسڈی گڈی دے وائپر چلدے آ، اور دھکا دے کے باہر کڈھیا۔ پوائنٹ پاکستان واپڈا دے کھاتے جڑدا ہویا۔ چودھری شہباز علی بندیشہ، محمد حسین گجر صاحب، ایہناں دی جوڑی ہوئی ٹیم اور یاسین بھٹی صاحب۔ لؤ جی، ایس ویلے عارف سیال دی کبڈی پئی ہوئی اور پوائنٹ ایہہ نوجوان دھاوی دے کھاتے جڑدا ہویا۔ لؤ جی، اگلی کبڈی دے اتے نوجوان پنجاب کبڈی ٹیم دے ولوں مچھ فٹ گبھرو جوان علی ایس ویلے ٹکر کردا ہویا۔ میرا خیال عمران والے نال مقابلہ ہویا منڈے دا۔ کھیڈ میدان دے وچ علی تے عمران والا۔ عمران والے دا قد کاٹھ اچا لما۔ کہندے کھادیاں خوراکاں تائیوں چہریاں تے آئیاں ہوئیاں لالیاں۔ گز چوڑیاں نیں چھاتیاں تے اچے لمے قد جیویں ہون ٹاہلیاں۔ لوپوکی دا وحید کہندا یارو گبھروآں بنائے پٹ بھج بھج کے، سورمیاں دیاں ٹکراں نوں ویکھنا تے بھجو کم چھڈ کے۔ ایدھر بگلا بھردا ہویا منڈا اور میرے ویرو بڑا ڈاڈھا مقابلہ۔ عظیم چٹھا، آہ ویکھو اک واری فیر میرے ویرو ڈھاہ لیا، سانڈھوآں والی جپھی پے گئی۔ کہندا بہہ جا میرے کول چنا رات اجے باقی آ، بہہ جا میرے کول چنا رات اجے باقی آ۔ قدر سوہنیاں دا تے نہ ہے کوجھیاں دا، او قدر ہے تے بھرے ہوئے بوجھیاں دا۔ نہ توں آیوں تے نہ ساڈی عید ہوئی، کی فائدہ ہویا رکھے ہوئے روزیاں دا۔ اگلی کبڈی پنجاب کبڈی ٹیم دے ولوں نوجوان دھاوا بولدا ہویا کھیڈ میدان دے وچ۔ لؤ جی، کنی توں منڈا ایس ویلے عتیق پاوا، کھچ پٹ لئی، لک نوں کلاوے پے گئے نیں اور میرے ویرو زور ازماؤندا ہویا ریڈر اور اکو جیہے قد کاٹھ تے اکو جیہی جند جان آ کھیڈ میدان دے وچ۔ ریڈر ایس ویلے پوائنٹ the وادھا کر چکیا پنجاب کبڈی ٹیم دے کھاتے۔ انگلی کھڑی کر کے دسدا کہ ددھ پیتا ہویا مجھاں بوریاں دا، چھنے گھیو تے چوریاں دے، عاطف اوہناں دا جگ تے جوڑ کوئی نہ، ددھ پیتے جنہاں نے مجھاں بوریاں دے۔ لؤ جی، اگلی کبڈی کھیڈ میدان دے وچ ایس ویلے میرے ویرو ثاقب بلوچ، مورے وی پورا ٹیکنیک والا منڈا ہویا پنجاب کبڈی ٹیم ولوں اور ثاقب بلوچ وی میرے ویرو بڑا تجربے کار ریڈر، پوائنٹ جیہڑا پاکستان واپڈا دے جھولی وچ پاؤندا ہویا۔ چل وی نوجوانا، کھیڈ میدان دے وچ اک واری فیر چٹھا کبڈی پاؤندا ہویا۔ ویکھدے آں مورے وی وقاص چٹھا اور نال تن جاپھی کھڑے نیں۔ 2 نمبر توں لگا ایس ویلے شہباز ایلا جٹ۔ صدقے جاواں، ایس ویلے بڑے نوجوان نے یادگاری جپھا لا کے تاڑیاں دا حقدار بنیا۔ لؤ جی، جے روح خوش آ تے اک وار تاڑی مار دیو جاپھی واسطے۔ بلے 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 بلے۔ اور پوائنٹ جیہڑا ریڈر دے کھاتے، ایہہ لائن توں باہر پیر لا دتا اور مسٹر عبدالحکیم صاحب نے اشارہ کیتا کہ پوائنٹ پاکستان واپڈا دے کھاتے آ۔ جی، لؤ جی، کبڈی پئی آ اگلی واپڈا دے ولوں۔ ایس ویلے میدان دے وچ پنجاب کبڈی ٹیم دے ولوں کبڈی پئی آ۔ مورے چار جاپھی واپڈا دے، عمران والا، شہباز ایلا اور ایس ویلے دے نال ہی میرے ویرو مقابلہ کردا ہویا عمران والا اور پوائنٹ جیہڑا ایہہ ریڈر دی جھولی دے وچ پیندا ہویا۔ چل وی عظیم چٹھیا، پا سوہنیا کبڈی۔ کھیڈ میدان دے وچ اگلا دھاوا بولدا ہویا پاکستان واپڈا دے ولوں عظیم چٹھا۔ منڈا ہلکا جھکیا اور باہواں نوں کھلار کے اگے نوں ودھدا ہویا۔ کہندے کیہدے پٹاں وچ آ کنی کو جان جی، کیہدے ناں دیاں تاڑیاں توں گونجو گا میدان جی۔ کیہنے اج میدان وچ ہنیری وانگوں وگنا، او کھادیاں خوراکاں دا تے پترا اج پتا لگنا، کھادیاں خوراکاں دا تاں اج پتا لگنا۔ پوائنٹ ایہہ جاپھی دے کھاتے جڑدا ہویا پنجاب کبڈی ٹیم دی جھولی وچ پیندا ہویا انکڑا۔ اگلی کبڈی پاؤن دے واسطے پنجاب کبڈی ٹیم دے ولوں منڈا ایس ویلے دھاوا بولدا ہویا اور موہرے مولوی عارف اور وقاص چٹھہ، شہباز ایلا اور اسرار گجر، چار جاپھی۔ لیکن ٹیکنیکل ایس ویلے سگنل دیکھنا ہوئے گا ریفری دا، پوائنٹ جاپھی دی کھاتے جڑدا ہویا۔ اگلی کبڈی پاؤن واسطے نوجوان ثاقب بلوچ، پاکستان واپڈا دے ولوں منڈا ہلکے ہلکے قدماں دے نال چار جاپھیاں تے وار کردا۔ کہندے ویکھدے آں کیہدے نال مقابلہ کردا۔ آہ ویکھو، 2 نمبر توں لگا ثاقب بلوچ نوں۔ ٹیک ڈھیریاں نوں متھا، شیر چل پیا کسے چوہاں دے وچوں اک نوں ہتھ لاؤن لئی۔ اج ہون گیاں گراؤنڈ وچ ٹکراں، کھڑے کنی تے کسوتا جوڑ پاؤن لئی۔ سوئی گھڑی دی ہے ٹک ٹک کردی، سماں اپنے ہی چالے سدا چلدا۔ او کیہدا اے پوائنٹ آ وحید جٹا، ہو جوگا نبیڑا ہنے ای اس گل دا۔ آہ دیکھو ایلے جٹ نال مقابلہ، لیکن پوائنٹ ریڈر دے قدم چمدا ہویا۔ اگلی کبڈی پاؤن واسطے عارف سیال، پاکستان واپڈا دے ولوں میرے ویرو دھاوا بولدا۔ ویکھدے آں کیہدے نال مقابلے ہوندے نیں۔ 2 نمبر توں اک واری منڈا فیر دلیری کر کے نکلیا تے سیانے کہندے آ، 2 نمبر دا دھندا وی ماڑا تے بندہ وی ماڑا۔ پوائنٹ ایہہ ریڈر دے قدم چمدا ہویا۔ اگلی کبڈی پاؤن واسطے نوجوان پنجاب کبڈی ٹیم دا ببر شیر دھاوی، پر ایس ویلے اسرار گجر نے قینچی پا لئی آ۔ سیانے کہندے سفر واسطے گڈی چنگی ریل ہوندی آ، وجی ہوئی قینچی سینٹر جیل ہوندی آ، وجی ہوئی قینچی سینٹر جیل ہوندی آ۔ ایس ویلے زور لگدے ہوئے اور میرے ویرو قینچی پئی ہوئی آ، پھاٹک بند کر دتے گئے نیں۔ اور اگلی گل میرے ساتھی اور سینئر کمنٹیٹر حافظ امجد صاحب۔ جی شکریہ، مہربانی۔ لو جی، اگلے وارے تے ویکھ رہے آں نوجوان عظیم چٹھہ۔ چل بئی نوجوانا، مٹھیاں والا پنڈ اے۔ ہاں جی، مٹھیاں والا پنڈ اے نوجوان دا، اور بڑا سوہنا ٹچ کر کے اپنے ٹیم دے کھاتے 1 نمبر دا وادھا کیتا اے۔ احسن حیات چٹھہ، پنڈ سوئیاں والا، ڈسٹرکٹ حافظ آباد۔ کہندے اوتھوں دے ایتھے جناب ساڈے کول ڈی سی لگے رہے نیں لیاقت چٹھہ صاحب، اوہناں دا بھتیجا نوجوان، پر اوہ باہر کڈھیا مولوی عارف نے۔ پوائنٹ جاپھی دے حصے جا جڑیا اے، 1 نمبر دا ہور وادھا ہویا اے۔ چل بئی گبھروآ، پا کبڈی۔ پاکستان واپڈا دی ٹیم دے ولوں کون اگے ول ودھ کے ریڈ کرے گا؟ نیڑے لگو جی۔ کون؟ ثاقب بلوچ۔ چل بئی سوہنیا، پا کبڈی۔ حقیقت ساڑ دینے آں، فسانے ویچ دینے آں۔ اسیں منٹاں دے مل اپنے زمانے ویچ دینے آں۔ کدی رسماں دے پھٹے چاڑھ دینے آں محبتاں نوں، کدی غرضاں لئی گوڑھے یارانے ویچ دینے آں۔ آئے ہائے ہائے، پنجاب دی ٹیم تن چار واری سلیکشن کمیٹی بیٹھی اے تاں ٹیم سلیکٹ ہوئی، ایویں ٹیم نہیں آئی۔ اے بھائی واہ واہ، ثاقب بلوچ، ویل ڈن بھائی۔ بہت وڈا تجربہ ثاقب بلوچ نے، 1 نمبر دا کیتا وادھا۔ اور وچ کھڑے ہوئے شہزاد اکمل ڈوگر نے اپنے ساتھی دی تاڑی مار کے حوصلہ افزائی کیتی۔ کبڈی پائے گا فیر طاہر گجر۔ چل بئی، کہندے نوید جٹ دا بڑا پیارا شاگرد طاہر گجر۔ ایدھر سامنے عمران والا، سامنے میں ویکھ رہیا وقاص چٹھہ۔ لو والا، کہندے 20 کبڈیاں دے وچ 15 واری تے کلا والا ہی لگ جاندا اے۔ ویکھاں گے کون جاپھی جپھا کرے گا۔ سینئر کھڈاری سجاد گجر جو اس گراؤنڈ دا بادشاہ ہویا اے، اس لئی اوہ وی ویکھ رہے نیں کبڈی نوں، انجوائے کیتا جا رہیا اے۔ اور پوائنٹ کبڈر دے حصے۔ کہندے don't touch me, مجھے گجر کہتے ہیں۔ اچھی گل اے۔ زندہ باد جی، اللہ تعالیٰ ایہناں گجراں نوں آباد رکھے۔ میں نا ہر پوسٹ تے گجر لبھ سکدا اے۔ اللہ ایہناں دی زندگی کرے۔ کیا بات اے جی۔ ایدھرلے پاسے کبڈی، لو جی، ہلکا جیہا توں تکرار ہوئی اے، لیکن ریفری جیہڑے نیں نا جی، اوہ اس گل نوں مکاؤن لئی وچ کھلوتے نیں۔ کبڈی پائے گا عارف سیال۔ ہاں جی لونا صاحب، توجہ، تہاڈے کول جھنڈی اے، تسیں لائن ججمنٹ جے۔ ویکھیا جاندا اے، ایہہ ویکھ بئی سوہنیا، سامنے ویکھیا جاندا اے کہ کون کبڈی۔ عارف سیال، امین سگلا، معین سگلا، لیکن 56 جی ڈی مودا لے گیا پوائنٹ، 1 پوائنٹ ہور اپنی ٹیم دے حصے۔ چل بئی گبھروآ، پا کبڈی۔ فیر ریڈ دے اپر جی نوجوان اگے ول ودھیا کاشی وٹو، ارسلان وٹو، فیصل وٹو تے کاشی وٹو۔ واہ سوہنیا، ایہہ کہندے اکو علاقہ بندا اے۔ ایہہ کاشی وٹو تے سامنے مینوں لگدا اے مولوی ایہہ عارف، مولوی عارف کاشی پٹھان دا چھوٹا ویر اے۔ کہندے کاشی میرے وڈا بھائی اے، توں وی میرے چھوٹے بھائیاں ورگا ایں۔ پر کاشی ایڈا چیڑھا لگا جداں دند نوں کیڑا لگا۔ لو پوائنٹ جاپھی دے حصے، بہت سوہنا نمبر، اک نمبر دا ہور وادھا کیتا اے۔ چل بئی کبڈی پائے گا کون؟ اگے ول ودھ بئی عظیم چٹھا۔ لے وی جنہاں نوں کبڈی نال پیار اے، اک واری تاڑی مارو، اک واری تاڑی مار دیو، کوئی گل نئیں شام دے ٹائم۔ ہاں جی، کمشنر فیصل آباد، 41ویں نیشنل کبڈی چیمپئن شپ۔ اوئے آہ کون، جاپھی کون اے، کبڈر کون اے؟ عظیم چٹھا۔ آ گیا عظیم چٹھا بھائی۔ جی آ پتر جٹاں دا۔ اگلی کبڈی احسن ریاض چٹھا، ملک قاسم صاحب، استاد قاسم صاحب دا چنڈیا شاگرد، پنڈ سوئیاں والا، لیاقت چٹھا DCO، اوہناں دا پینڈو منڈا بھائی۔ ویکھ رہیا بھائی کی بنے گا سامنے۔ کہندے مینوں دو بندے لگے، لیکن ریفری دسن گے۔ پوائنٹ جاپھی دا جی، پہلے ٹچ کیتا سی شہباز ہیلے نے، اگے جا کے توں آپ ٹچ کیتا اے۔ لو۔ ہاں جی، اک واری فیر نوجوان نے اک نمبر دا وادھا کیتا اپنی ٹیم واسطے۔ اگلی کبڈی پاؤن دے لئی نوجوان بالکل تیار بر تیار علی رضا۔ چل بئی سوہنیا، پا کبڈی۔ پنڈے وچ کوڈی ہے تے پیراں وچ پھرتی۔ دلیریاں دی دتی ہونی ماں ایہنوں گڑھتی۔ دلیریاں دی دتی ہونی ماں ایہنوں گڑھتی۔ ایس ٹائم ٹیم کوچز دے دل وی تک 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 کردے پئے نیں۔ ایدھر اسلم لونگ ول ویکھیے، دوجے بنے شہباز علی بندیشہ ایس ٹائم فتح دیاں امیداں لائیاں ہوئیاں، لیکن پنجاب دی ٹیم پرفارم بہت سوہنا کردی پئی ہے۔ کبڈی پائے گا عارف سیال۔ چل پئی عارف سیال، پا کبڈی۔ پیروں شولا تے نالے لچکدار عارف۔ ریڈ مارن دا پورا فنکار اے عارف۔ بہت پھرتی تے نالے بہادری اے۔ کوڈی کھیڈ دا ہار شنگار عارف۔ اودھر محمد عبداللہ، ایدھر عارف سیال۔ دھکے وجدے پئے نیں۔ او جاندا ای شوک دا، گڑ کھاندا، گنے چوپدا۔ نمبر کبڈر دا، نمبر کبڈر اپنے کھاتے پا گیا۔ اگلی کبڈی پاؤن واسطے نوجوان اک واری فیر کبڈی کبڈی کردا ہویا محمد وسیم۔ چل پئی پنجاب دیا گبھروآ۔ 2 نمبر توں عارف مولوی لگا، اک واری فیر عارف پٹھان نال لگا ہے۔ بھجن والی گل کیتی ہے منڈے نے، ہائے کہندا کیا کر رہے، پچھے ہٹو۔ نمبر کبڈر دا، نمبر کبڈر دا۔ کل نوں انشاءاللہ ہون گیاں ملاقاتاں اپنیاں۔ کل نوں ایران دی ٹیم پرفارم کرے گی، ہندوستان انڈیا دی ٹیم کھیڈے گی ایتھے۔ کل نوں پین گے پٹاکے۔ جیویں جیویں چیمپئن شپ اگانہہ ٹردی جائے گی، اوویں اوویں مقابلے سنسنی خیز ہوندے جان گے۔ کل نوں آؤنا بالکل نہ بھلیو، دوستاں متراں نوں دعوت دے دیو کہ کل نوں اقبال سٹیڈیم فیصل آباد 41ویں قومی کبڈی چیمپئن شپ، کمشنر فیصل آباد دیاں محبتاں۔ لو جی، ایدھر پئی کبڈی، علی رضا چھالاں مار مار کے کبڈیاں پاؤندا پیا۔ صدقے جاواں نوجواناں، ہائے کیا ہے وقاص چٹھہ جی، کیا کر رہے ہو؟ چھوڑو اسے۔ انشاءاللہ کل فیر پٹاکے پین گے تگڑے، کل تہاڈی ساڈی ہوئے گی ملاقات۔ کل نوں آؤنا بالکل نئیں بھلنا، اپنا بہت سارا خیال رکھیا جے، دعاواں یاد رکھیا جے۔ انشاءاللہ ساہواں وفا کیتی تے سویرے اپنی ہوئے گی ملاقات ایس میدان دے وچ۔ کل نوں میدان بھکھے گا فل زیادہ۔ کل سوئی گیس پرفارم کرے گی، کل نوں مقابلے ہون گے ایئر فورس دے، کل نوں پاکستان آرمی دے ایتھے میدان دے وچ جوان گجن گے۔ کل نوں اک واری فیر واپڈا اترے گی میدانے، کل ایران دیاں ٹیماں آؤن گیاں میدان چ۔ اک واری فیر شکریہ ادا کردے آں ڈویژنل سپورٹس کمیٹی دا، ڈسٹرکٹ سپورٹس کمیٹی دا، ڈویژنل کبڈی ایسوسی ایشن دا، پنجاب کبڈی ایسوسی ایشن دا اور کبڈی فیڈریشن پاکستان دی سانجھ نوں سلام پیش کردے۔ زندہ باد جی۔ لو جی، لے جی ابرار ہیریا۔ جی، ایہہ کوڈی پا لین دو۔ کمشنر فیصل آباد 41ویں نیشنل کبڈی چیمپئن شپ، جیہدا اج دا ایہہ لاسٹ میچ۔ کل نوں جیہڑے میچ ہونے نیں، تقریباً ٹوٹل سارے محکمیاں دے اور ایران دی ٹیم، ہندوستان دی وی ٹیم تہانوں کل انشاءاللہ ایسے گراؤنڈ چ نظر آئے گی۔ کل نوں ٹائم نال آ جانا اے۔ تمام دوستاں اگے ساڈا میسج اے کبڈی فیڈریشن ولوں اور کمشنر فیصل آباد ولوں، کل نوں تگڑے میچ ہونے نیں۔ آرمی والے سجاد گجر صاحب، اشفاق بھٹہ صاحب، کل نوں پورا پھب کے آنا اے۔ سنگ پھسے کڈیاں دے، کھڑ کے ویکھو کل زمانہ، کپ اوہی چکن گے جنہاں دے ڈولیاں دے پٹاں وچ جا